رحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ امید اے کہ تسی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر کر رہے ہوسو۔ اک نویں براڈ لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں کری اج دی براڈ دا آغاز، جیہدے قبضہ قدرت تے تہاڈی تے میری جان اے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا اے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا، ہمیشہ انسان دا بھلا چاہندا اور ہمیشہ انسان دے نال رہندا اے۔ جتنے کہ احباب مینوں ویکھدے نیں، مینوں سندے نیں، میری یوٹیوب فیملی، میری دعا اے کہ اللہ پاک میری یوٹیوب فیملی نوں آباد رکھے، خوش رکھے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ حاسد دے حسد توں، شریر دے شر توں، دشمناں دی دشمنی توں اور جادوگراں دی جادوگری توں اللہ پاک محفوظ رکھے۔ سب توں پہلے نمبر تے جناب تشریف فرما ہوئے نیں میرے پیارے بھائی، میرے محترم بھائی احسان علی صاحب۔ آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، کیا حال اے بھائی؟ میں بالکل خیر و عافیت نال تندرست خوش باش، امید اے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو۔ آواز کس طریقے آ رہی اے، اپڈیٹ کر دینا۔ دوسرے نمبر تے بھائی محمد فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی محمد فیاض عطاری صاحب، اللہ کریم تہانوں سلامت رکھے، خوش باش رکھے، عاشق رسول بناوے اور حج بیت اللہ دی زیارت نصیب فرماوے۔ تیسرے نمبر تے میری محترمہ بہناں، محترمہ صغریٰ بتول صاحبہ، جنہاں دا تعلق عرب دی سرزمین دے نال اے اور اس براڈ توں ہٹ کے وی ساڈی واٹس ایپ تے وی گفتگو کدی نہ کدی ہو جاندی اے اور مینوں ڈھیر ساریاں دعاواں نال نوازدے نیں۔ میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ تشریف فرما ہوئیاں نیں، آکھدیاں پئیاں نیں کہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام محترمہ، آواز بالکل ٹھیک ٹھاک آ رہی۔ بے حد شکریہ احسان بھائی اور محمد فیاض عطاری صاحب، تہاڈا شکریہ، تسی مینوں اپڈیٹ کر رہے ہو۔ اللہ دے بابرکت نام توں آغاز کردے ہاں۔ اللہ تعالیٰ آپ کو اپنی حفظ و امان میں رکھے، آمین۔ بے حد شکریہ، تسی دعا عطا فرمائی، اللہ پاک تہانوں سلامت رکھے اور تہاڈی دعاواں قبول فرماوے۔ اج سارا دن بجلی دی آنکھ مچولی رہی، کیونکہ رات نوں بارش دا کچھ سسٹم آ اور سارا دن بجلی دی آنکھ مچولی رہی، جس دی وجہ نال میں ذرا براڈ توں وی لیٹ ہو گیا، کیونکہ موبائل دی بیٹری جیہڑی ہے، ایہہ ہن چارج کر کے میں جناب تہاڈی خدمت وچ حاضر ہو گیا۔ سب سے پہلے میں نے سلام کہا ہے جی، بے حد شکریہ تہاڈا محمد فیاض عطاری صاحب۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور تسی دن دگنی رات چگنی ترقی دیوے تہانوں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہی ہیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی آپ کیسے ہیں؟ خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے اور میرے تمام دیکھنے والے بھائیوں کو میری طرف سے السلام علیکم ورحمۃ اللہ۔ بگیانہ صاحب ویلکم ہو گیا جی، خوش آمدید بابا جی۔ غلام علی بگیانہ صاحب، بے حد شکریہ جناب، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ براڈ نوں لائک کر دینا جتنے کہ احباب ہو۔ اس توں علاوہ وی اک اپنا چینل اے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا، بہت زیادہ لطف آن والا اے انشاءاللہ تعالیٰ۔ اج دی براڈ وچ کافی ساری شاعری، کافی ساریاں گلاں باتاں، کچھ ہڈ بیتیاں، کچھ جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں، اور گل آہندی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں۔ ایہو جیہی گل کوئی وی نہیں کرنی جیہدے نال جناب کسے دی دل آزاری ہووے۔ ساڈی جیہڑی براڈ اے، ایہہ گھراں وچ، فیملیاں وچ بیٹھ کے ویکھی جاندی، لہٰذا کوئی ایسا بندہ کوئی غلط کمنٹ کرن دی کوشش نہ کرے تاکہ جیہڑے باقی لوگ نیں اوہ ڈسٹرب نہ ہون۔ جناب احسان بھائی، تہاڈا بے پناہ شکریہ، تسی سانوں داد وی بھیج رہے ہو، امداد وی بھیج رہے ہو اور کافی سانوں محبتاں نال نواز رہے ہو۔ فیر اللہ دے نام توں آغاز کریے اج دی براڈ دا۔ اور مٹی وچ میں گدھا ہویا، مٹی میرا بھیس، اوڑک مٹی اندر جانا، مٹی میرا دیس، مٹی نال گزارا کیتا، نام میرا درویش، مٹی خضر دا پیکا سوہرا، باقی سب پردیس۔ مٹی خضر دا پیکا سوہرا، باقی سب پردیس۔ اور مٹی دا توں مٹی ہونا، کاہدی بلے بلے۔ اج مٹی دے اتے بندیا، کل مٹی دے تھلے۔ اج مٹی دے اتے بندیا، کل مٹی دے تھلے۔ اور فریدا خاک نہ نندیو، فریدا خاک نہ نندیو، کیوں جو خاکو جیڈ نہ کو، جیندیاں پیراں تھلے تے مویاں اوپر ہو۔ جناب محترم بھائی اللہ دتہ صاحب اے ڈی چوہدری جناب تشریف فرما ہوئے نیں، جی آیاں نوں، ویلکم، خوش آمدید آکھنے آں تہانوں۔ تسی جناب ساڈی براڈ تے بڑا چنگا۔ آج آپ کہاں بیٹھے ہیں؟ میں جی اج وی اوتھے بیٹھا جتھے کل بیٹھا سی، مطلب میں اج اڈا یوسف والے تے ہی ہاں اور ایتھے میں اج سارا دن بیٹھک دے وچ ہی جناب۔ سردی بہت زیادہ ہے، رات نوں بارش وی ہوئی اور میں فیر سارا دن باہر ہی نہیں گیا، ایتھے رہیا جناب۔ یہ آپ کا گھر تو نہیں ہے؟ محمد فیاض عطاری صاحب، بالکل جی، تسی ٹھیک فرما رہے ہو، تسی ٹھیک پہچان کیتی، گھر نہیں ہے۔ ایہہ اڈا یوسف والا میرا ہی گھر ہے، الحمدللہ۔ ایہہ میرا جی سسرال ہے، میں اس جتھے بیٹھا واں۔ اچھا جی، ویری گڈ۔ بے حد شکریہ تہاڈا، اللہ پاک تہانوں سلامت رکھے اور تسی دن دگنی رات چگنی ترقی تہانوں اللہ پاک عطا فرماوے۔ اک میری گل یاد رکھ لینا پیارے دوستو، جو ہو گیا بھل جاؤ۔ جیہڑا بندہ پل پل جیندا ہے کدی مردا نہیں جے، تے جیہڑا بندہ ڈر گیا، سمجھو مر گیا۔ میں تہانوں مثال دے کے گل سمجھانا۔ آج پھر سسرال ڈے ہے۔ احسان بھائی، بالکل جناب، تہانوں اگر ایہدا تجربہ نہیں تے تجربہ بڑا چھیتی تہانوں ہو جائے گا۔ اک میں تہانوں گل کردا چلاں، میاں بیوی جیہڑے ہوندے نیں، گڈی دے دو پہیے ہوندے نیں۔ اگر زندگی وچ تسی چاہندے ہو کہ تہاڈے گھر وچ لڑائیاں، جھگڑے، فساد نہ ہون، تے اپنی بیوی دے نال اک، ویسے وی ایہہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا وی فرمان عالی شان ہے کہ اپنی بیوی دی تعریف کرنا، اس توں علاوہ اوہدے ماں باپ نوں کدی وی برا بھلا نہیں آکھنا، اور تیسرے نمبر تے اوہدے چھوٹے چھوٹے کم وچ کیڑے نہ کڈھنے، اور چوتھے نمبر تے اوہنوں کدی وی دوسری شادی دی دھمکی، دوسرے نکاح دی دھمکی نہ دینا۔ ایہہ جناب اک کامیاب بندے دی نشانی، اور اس گھر وچ کدی لڑائیاں نہیں ہوندیاں۔ تے جناب اتنا تے فیر بندا ہے نا، کیونکہ جیہڑی عورت ہوندی ہے، جیہڑی بیوی ہوندی ہے، ایہہ جناب جتی نہیں ہوندی۔ کچھ لوگ بیوی نوں پیر دی جتی سمجھدے نیں۔ ایہہ جتی بالکل نہیں ہوندی، ایہہ تہاڈی ہمسر ہوندی ہے، تہاڈی زندگی دا اک حصہ ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے سب توں زیادہ عمر دی خاتون حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا آپ دے نال شادی فرما کے آپ نے دسیا کہ اگر وڈی عمر دی عورت ہووے تاں اوہدے نال زندگی کیویں گزارنی ہے، تے سب توں چھوٹی عمر دی حضرت عائشہ پاک رضی اللہ تعالیٰ عنہا، انہاں دے نال شادی فرما کے آپ نے دسیا بھئی چھوٹی عمر دی اگر بیوی ہووے تے اوہدے نال زندگی کیویں بسر کرنی ہے۔ سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم، تاں ساڈے سامنے انہاں دی جیہڑی زندگی ہے، انہاں دی اس طریقے انہاں نے سانوں صرف دسن پاروں ایہہ شادی والے معاملات ہوئے۔ اور سرکار دو عالم دا ایہہ فرمان ہے کہ اپنے گھراں دے جیہڑے معاملات نیں، انہاں نوں درست رکھو، اور بیوی دے حقوق ہن، کچھ مرد دے حقوق ہن، انہاں نوں لے کے ٹرو گے تے تہاڈی زندگی جیہڑی ہے جنت نما ہو جائے گی۔ اس واسطے جی مینوں کدی وی عار محسوس نہیں ہوئی، اور میں جتھے جیہڑی جگہ تے بیٹھا واں، ایہنوں سسرال ڈے نہیں، میں اپنے ماں باپ دا گھر سمجھنا واں۔ جس ماں باپ نے آودے جگر دا ٹوٹا میرے نام لا دتا، تے جناب اوہ ماں باپ ہی نیں نا فیر۔ اس واسطے جناب میں ایتھے آ کے کدی وی محسوس نہیں کیتا کہ میں سسرال گھر ہاں یا کہ اپنے گھر ہاں۔ ویری گڈ جناب، اللہ دتہ صاحب، بے حد شکریہ تہاڈا، بے پناہ شکریہ جناب۔ تسی دوسرے دن توں ساڈے نال براڈ تے آ رہے ہو۔ تصور علی وی میرے نال نیں، ویکھو نا جناب، ایہہ تصور علی، سلام لاؤ۔ السلام علیکم تمام احباب۔ جناب تہانوں سلام وی دے رہے نیں، السلام علیکم آکھدے پئے نیں تمام احباب نوں۔ بے حد شکریہ جناب تہاڈا، تسی ساڈے نال ہو اور تسی ساڈا مان ہو، تران ہو، ساڈے نال تسی آندے ہو۔ پل پل جینا جیہڑا بندہ سکھ گیا، جو ہو گیا، گزر گیا، بھل جاؤ، اوہ واپس ہٹ کے نہیں جے آنا۔ اک بندے کولوں نا کھلوتی ہوئی گڈی دے وچ موٹر سائیکل لگی۔ السلام علیکم تصور علی بھائی، محمد ایان عطاری صاحب تہانوں سلام دے بھیج رہے نیں۔ وعلیکم السلام۔ اوہنوں آکھو جی وعلیکم السلام میرے پیارے بھائی محمد ایان عطاری صاحب۔ اوہنے مینوں آکھیا وعلیکم السلام تصور علی۔ اچھا، اچھا جی، وعلیکم۔ کیا حال ہے تصور علی؟ پچھ لیا۔ ٹھیک۔ ٹھیک ٹھاک، الحمدللہ جی۔ جی بالکل جناب۔ بھائی صاحب، آپ جیسے نہیں ہوتے سب، آپ جیسی سوچ نہیں رکھتے جیسے آپ اچھے ہیں، آپ کی اچھی سوچ ہے۔ میری پیاری بہن، میری محترمہ بہن، اچھی سوچ دا تعلق ہی نہیں ہے۔ جدوں اسی جے تے اگر غلام مصطفیٰ ہاں، اسی نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت ہاں، اگر سرکار دو عالم دے، ساڈے نبی نیں تے فیر انہاں دی گل وی تے مننی ہے نا۔ سرکار دو عالم دے فرمان اتے اسی اگر عمل نہیں کراں گے تے فیر اسی مسلمان نام دے رہ جاواں گے نا۔ ایہہ جیہڑیاں سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی اک سنت نوں زندہ کرن والا بندہ بہت بڑا مقام دا حامل ہے۔ ایان بالکل ٹھیک ہے جی، تہانوں دس رہے نیں۔ اس واسطے میں سمجھنا کہ عورت نوں، میں آپ بعض اوقات ان پڑھ جاہل لوکاں کولوں سنیا جیہڑے کہ عورتاں نوں اپنے پیر دی جتی سمجھدے نیں تے کل نوں اوہ جتی فیر سر چ وجدی ہوندی ہے۔ اور کچھ لوک عورت نوں مطلب اتنا پروٹوکول نہیں دیندے، عورت نوں برا بھلا آکھنا ایہہ انہاں دا شیوا ہوندا ہے۔ ایہو جیہے لوک، انہاں دی جیہڑی زندگی ہوندی ہے، اوہ اتنی اجیرن ہو جاندی ہے، اتنی زندگی انہاں دی دوزخ نما ہو جاندی۔ اس نالوں بہتر ہے کہ جیہڑا تہاڈا ہمسفر ہے، ایہہ میں کوئی تعریف نہیں کر رہیا، جدوں بیوی کوئی اگر غلط کر رہی ہے تاں اوہنوں سمجھاون دے کچھ طریقہ کار رکھے گئے نیں، کیونکہ ایہہ جیہڑی عورت ہوندی ہے، عورت، ایہنوں سمجھاون واسطے نرمی اختیار کرنا ایہہ اچھے مرد دی نشانی ہوندی۔ تے نرمی نال اگر سمجھاؤ گے تے عورت نوں سمجھ آئے گی، اگر سختی کرو گے تے ٹٹ جائے گی۔ اس واسطے جناب میں تے سرکار دو عالم نور مجسم نے جیہڑے سانوں رستے دسے نیں، اوہدے اتے ہی شاید میں عمل کر رہیا واں۔ تے محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا بے پناہ شکریہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تصور بیٹا، کیسے ہیں؟ خیریت سے ہو؟ اللہ پاک آپ کو سلامت رکھے، آمین۔ جی اوہنوں آکھو جی میں بالکل ٹھیک ٹھاک ہاں پھپھو، آکھو۔ جی میں بالکل ٹھیک ہاں پھپھو، تسی سناؤ، تسی کیویں نیں؟ تہاڈی طبیعت صحت، محمد حسین دے کی حال چال نیں؟ محمد حسین دے کی حال چال نیں؟ جی، تہانوں اوہ جواب دے رہے نیں۔ تصور علی صاحب آکھدے پئے نیں، میری پیاری پھپھو، تسی ٹھیک ہو، خوش باش ہو، راضی بازی ہو، تگڑے ہو، تازے ہو؟ تہاڈے محمد حسین آکھدے پئے نیں کہ میرا بھائی محمد حسین، اوہ کس طریقے، اوہ وی ٹھیک ہے۔ اللہ پاک اوہناں نوں وی ٹھیک رکھے اور سلامت رہو۔ واہ جی واہ، ایہہ جی واہ جی واہ، تسیں کیہڑی گل تے کیتی ہے؟ ایہہ اپنا جیہڑے گل بات کیتی ہے دوسرے نے، تصور علی نے جیہڑی گل بات کیتی، اس تے واہ واہ کر رہے ہو یا کس گل تے واہ واہ کر رہے ہو؟ ضرور۔ الحمدللہ بیٹا، میں ٹھیک ہوں، خیریت سے، بچے بھی ٹھیک ہیں، حسین بھی ٹھیک ہے۔ جی بالکل، اللہ پاک اوہناں نوں ٹھیک رکھے اور اوہ سلامت رہن، ہسدے وسدے دسدے رہن اور ماں باپ واسطے فرمانبردار بنن اور جنت دے حقدار بن جاسن۔ جے اگر ماں باپ دے فرمانبردار بن گئے تاں۔ بالکل جی، اپنے بیٹیاں نوں، اپنے بچیاں نوں دسو کہ ماں باپ دی قدر و قیمت کی ہے۔ اگر تسی ماں باپ دی قدر و قیمت جاندے ہو تاں فیر تہاڈے بیٹے، تہاڈی ماں تہاڈی قدر و قیمت ضرور جان جان گے۔ ایہہ گلاں اچھیاں سمجھ لو، میں تے گلاں تہانوں اوہ کر رہیا، میں ایہہ آکھدے نا، ساڈے منہ تے جھوٹیاں بڑکاں نیں، ساڈے دل وچ راہندیاں رڑکاں نیں، ساڈے منہ تے جھوٹیاں بڑکاں نیں، ساڈی نیت وی کجھ انج دی ہے جیویں پاکستانی سڑکاں نیں۔ ایہہ منہ دیاں جھوٹیاں بڑکاں نہیں جے، ایہہ میں سچی تے سچی گل کر رہیا، جو میرا وتیرا ہے، میں اوہ گل کر رہیا۔ تصور کو نئی پھپھو ملی ہے، اس لیے وہ آج نئی پھپھو ملی ہے۔ جی بالکل جی، تصور علی جیہڑے نیں اوہ بڑا فرمانبردار ہے اور میری پیاری بہن ہے محترمہ صغریٰ بتول صاحبہ۔ اللہ پاک میری بہن نوں سلامت رکھے۔ اور میری زبان چوں اگر نکل گیا کہ میری بہن ہے، تو یقیناً قیامت والے روز تیکر اوہ میری بہن ہے۔ تے اللہ پاک اوہناں نوں سلامت رکھے۔ تصور علی صاحب ٹھیک ہے نا؟ ٹھیک ہو گیا۔ تصور علی وی دعا کر رہے نیں، تصور علی کولوں وی کجھ سندے ہاں۔ تے جناب ساڈے نال اک ہور وی تصور دا مسیر وی ہے ساڈے نال، اوہناں کولوں وی کجھ سندے ہاں۔ ان شاء اللہ تعالیٰ کم چلدا جائے گا اور اج بہت زیادہ لطف آن والا۔ تصور علی، بسم اللہ توں شروع کرو کھاں بھلا، کتنا کو سبق یاد ہویا؟ ہاں جی؟ نہیں، توں پہلے سنا، مڑ اوہدے کول سندے ہاں۔ اچھا جناب، ٹاپک تے وی آپاں گل بات کراں گے۔ پل پل جینا سکھو۔ جیہڑے بندے پل پل، اک بندہ تیسری منزل توں گریا، سوری، 108 منزل توں گریا تے گردیاں سار مر گیا۔ مرنا ہی بندا سی بھئی 108 منزل کتھے کھڑوتی ہے، اوتھوں جدوں ڈگا تے فیر مرنا ہی بندا سی نا، مر گیا۔ دوسرا گریا لیکن نہیں مریا۔ دوسرے کول پچھیا گیا، توں نہیں مریا، اگلا کیوں مر گیا، وجہ کی لگی؟ اوہ دسن لگا، اس آکھیا جدوں میں ڈگا نا، 108 منزل توں تھلے گریا تے میرے دماغ چ خیال آیا کہ ہن میں گر چکا، ہن میں ریٹرن تاں جا نہیں سکدا۔ کدی ہوا وچ اڈن دا موقع نہیں ملیا۔ چلو، اجے میرے تے زمین دے درمیان 107 منزل دا فاصلہ ہے۔ میں اپنے ہتھ کھولے، پیر کھولے اور میں امن دے نال زمین تے اتریا۔ سٹاں تاں مینوں کجھ لگ گئیاں، لیکن جان اللہ نے بچا لئی۔ تے جیہڑا دوسرا مریا ہے، اوہ ڈگ کے نہیں مریا، اوہ راہ چ ہی مر گیا سی۔ اوہنے ایہہ سوچیا سی، اوئے میں مر گیا، میں ڈگ پیا۔ اس واسطے پل پل جینا سکھو۔ کجھ مصیبتاں ایسیاں ہوندیاں نیں انسان تے جدوں آؤندیاں نیں، انسان نوں کوئی نواں رستہ دیون واسطے آؤندیاں نیں۔ اس واسطے جناب مصیبتاں توں گھبرائی دا نہیں ہوندا، اوہناں نال ڈٹ کے مقابلہ کری دا ہوندا ہے۔ کیوں جی؟ سمجھ آ رہی میری گل دی؟ جو ہو گیا اوہنوں بھل جاؤ۔ بندہ کھڑوتا دی، گڈی کھڑی ہے، اک موٹر سائیکل آیا، اوہ کھڑی ہوئی گڈی چ اوہنے موٹر سائیکل ٹھوک دتی، اوہدی پچھلی لائٹ ٹٹ گئی۔ اوہ گڈی والے نے باہر سر کڈھیا، باہر سر کڈھ کے دسن لگ پیا۔ اوہ موٹر سائیکل آکھیا، میں تیری لائٹ بھن دتی ہے بھائی، میں کمبی جانا، توں ہسی جانا ہے۔ اس آکھیا، بھائی ہن لائٹ ٹٹ چکی ہے، ہن ایہہ واپس آوے گی نہیں، دوبارہ ایہہ بنے گی نہیں۔ مینوں اگر ہسدا نا تے مینوں بڑا غصہ آنا سی، میں گڈی توں نکلنا سی باہر، میں تیری ماں بہن نوں یاد کرنا سی، توں میری ماں بہن نوں یاد کرنا سی، میرا اوہ کم وی رہ جانا سی جدے میں جا رہیا سی۔ اس واسطے میں ہس کے گل نوں ٹال دتا ہے۔ جو ہو گیا بھل جاؤ، نویں گل سوچو جناب، نواں کی کرنا ہے، اگے ساڈے واسطے کی ہونا چاہیدا ہے اور سانوں اگے کی کرنا چاہیدا ہے۔ جیہڑا ہو گیا، گزر گیا، اوہنے واپس لوٹ کے آنا نہیں۔ تے تسی اپنے جیہڑے اصل کم نیں، اوہنوں وی تسی نا جناب، اوہنوں وی نہ بھلا کے بہہ۔ باقی جیہڑا نا، اک کتا جیہڑا نا سیہڑ دے مگر، خرگوش دے مگر دوڑ رہیا سی۔ خرگوش اوہدے کول پکڑیا نہیں گیا۔ دوڑدے جا رہے نیں، دوڑدے جا رہے نیں، دگڑ دگڑ، دگڑ دگڑ، مگر کتا ہے، اگوں خرگوش ہے، دڑ دڑ جا رہے نیں جناب۔ بنا جاندا خرگوش آ دی اوہ بل وچ لک گیا۔ اپنے گھر وچ جدوں لک گیا، کتا اتے کھڑا ہو گیا، بڑا ہانپ رہیا سی۔ آکھدا، بھائی خرگوش، اک گل تے دس، میں تیرے نال طاقت وچ وی زیادہ ہاں، میری سپیڈ وی زیادہ ہے، توں میرے کول بچ کیویں گیا؟ خرگوش نے نکے جیہے منہ چ بڑا سوہنا جواب دتا۔ اس آکھیا، بھائی کتے، تو لنچ کے لیے دوڑ رہا تھا، میں لائف کے لیے دوڑ رہا تھا۔ جیہڑے بندے لنچ واسطے دوڑدے نیں، ہمیشہ ہار جاندے نیں، جیہڑے اپنی لائف واسطے دوڑ رہے ہوندے نیں، اوہ ہمیشہ جت جاندے نیں۔ اس واسطے لنچ واسطے نہ دوڑنا، سپیڈاں ساڈیاں ہون، لائف واسطے دوڑو۔ لائف واسطے دوڑو گے، جت جاؤ گے، لنچ واسطے دوڑو گے، ہار جاؤ گے۔ کیوں جی تصور علی؟ بالکل۔ گل دی سمجھ آ گئی میری؟ ہاں جی۔ اپنی لائف واسطے جینا ہے، لائف بنانی ہے، تساں اگے جا کے کی کرنا ہے، بچیاں دے اج ہی دماغ وچ گل ہونی چاہیدی۔ بچے پڑھ رہے ہون، اوہناں دے دماغ وچ گل ہووے کہ اسی وڈے ہو کے کرنا کی ہوندا، کوئی تاں کوئی ہدف ہووے نا، کوئی نہ کوئی ٹارگٹ ہووے نا بھئی اسی وڈے ہو کے بننا کی ہے، اسی کی کرنا ہے وڈے ہو کے۔ اس واسطے جناب اپنے بچیاں نوں ایہہ ضرور گلاں اوہناں دے دماغ وچ پا دیو کہ تہانوں سارے کم معاف نیں، لیکن تسی ایہہ کچھ بننا ہے، سانوں ایہہ کچھ بن کے وکھانا ہے۔ بچیاں نوں جدوں تسی ٹارگٹ دیو گے تے انشاءاللہ تعالیٰ بچے جیہڑے نیں صحیح سمت آ جان گے۔ احسان بھائی آکھدے پئے نیں، "واہ واہ واہ، کیا بات ہے۔" بالکل احسان بھائی، میں تہاڈے نال جیہڑی گل بات کر رہیا، ایہہ بالکل پریکٹیکل گلاں نیں۔ لنچ واسطے دوڑن والا بندہ ہمیشہ ہاردا، لائف واسطے دوڑن والا بندہ ہمیشہ جت جاندا جی۔ تہاڈا بے پناہ شکریہ۔ جتنے کہ احباب میری براڈ تے آئے، مینوں نظر گھٹ آ رہے نیں، وجہ مینوں نظر گھٹ نہیں آ رہیا، مینوں یعنی کہ تعداد نظر گھٹ آ رہی ہے۔ جیہڑی اوتھے تعداد ہے، تہانوں سنوینے آں۔ تصور علی کولوں جناب نقابت دا کچھ حصہ اوہنوں میں سکھا رہیا کوئی تھوڑا تھوڑا، کیونکہ میں وی نقیب محفل ہاں، نقابت وی میں کرنا، اور اس توں علاوہ میں براڈ تے آ کے مینوں بولن دا اک اپنا اک انداز ہے۔ اور ویکھنا ہے کہ تصور علی کتنے تک پہنچے نیں۔ اس توں بعد جناب اوہدا مسیر وی ہے، اوہنے پڑھنا۔ تصور علی، تصور علی، تھوڑی جوانی یاد کر نا، تھوڑی کانفیڈنس لیول بنا تے شروع کر ذرا ٹھہر ٹھہر کے۔ بسم اللہ الرحمن الرحیم، شروع کر۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ایتھوں شروع کر۔ جی، جی۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد: وما أرسلناك إلا رحمة للعالمين. أنا مدينة العلم وعلي بابها. الحسين مني وأنا من الحسين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا القول. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي. کاتہ نہیں، إن الله وملائكته. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سبحان۔ اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وأزواج سيدنا محمد وبنات سيدنا محمد وبارك وسلم وصل عليه. سبحان۔ ناد عليا مظهر العجائب، تجد هنا لك في النوائب، كل هم وغم سينجلي، بعظمتك الله بنبوتك يا محمد، وبولايتك يا علي، يا علي، يا علي، أدركني ولا تتركني في سبيل الله. بندۂ پروردگارم، امت احمد نبی۔ سبحان اللہ۔ دوست دار چار یارم، تابع اولاد علی۔ مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل۔ خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ ابوبکر صدیق پر صداقت کو ناز ہے، عمر فاروق پر عدالت کو ناز ہے۔ سبحان اللہ۔ عثمان غنی پر شرافت کو ناز ہے۔ مولا علی شیر خدا پر شجاعت کو ناز ہے۔ حسین ابن علی پر شہادت کو ناز ہے۔ بندۂ پروردگارم، امت احمد نبی، دوست دار چار یارم، تابع اولاد علی۔ پڑھو، پڑھو۔ دستار مصطفیٰ کی امینہ ہے فاطمہ۔ دستار مصطفیٰ کی امینہ ہے فاطمہ، عصمت کا دو جہاں میں خزینہ ہے فاطمہ۔ تاریخ کہہ رہی ہے بیٹوں کے باوجود، سرور کی تو اولاد نرینہ ہے فاطمہ۔ اس گھر کی عظمتوں کا بھلا کیا بیان ہو، جس گھر کی 4 سالہ سکینہ ہے فاطمہ۔ سبحان اللہ۔ آتی ہے صدا روضۂ رسول سے۔ آتی ہے صدا روضۂ رسول سے۔ آباد تیرے دم سے مدینہ ہے فاطمہ۔ دستارِ مصطفیٰ کی امینہ ہے فاطمہ۔ عصمت کا دو جہاں میں خزینہ ہے فاطمہ۔ تاریخ کہہ رہی ہے بیٹوں کے باوجود، سرور کی تو اولادِ نرینہ ہے فاطمہ۔ تاریخ کہہ رہی ہے بیٹوں کے باوجود، سرور کی تو اولادِ نرینہ ہے فاطمہ۔ اس گھر کی عظمتوں کا بھلا کیا بیان ہو، جس گھر کی 4 سالہ سکینہ ہے فاطمہ۔ اس گھر کی عظمتوں کا بھلا کیا بیان ہو، جس گھر کی 4 سالہ سکینہ ہے فاطمہ۔ اور تیری کنیز در پر فرشتوں کو روک لے۔ کیویں ہے؟ تیری کنیز در پر فرشتوں کو روک لے۔ اگاں۔ آتی ہے صدا روضۂ رسول سے، آباد تیرے دم سے مدینہ ہے فاطمہ۔ جناب محترم، میں بالکل بچیاں نوں اس پاسے سکھا رہیا واں۔ ایہہ اوہناں پاک ہستیاں دا اسی نام لے رہے آں، جنہاں پاک ہستیاں دا نام لینا وی عبادت ہے، جنہاں دا چہرہ ویکھنا وی عبادت ہے۔ میرے نبی نے فرمایا، علی دا نام لینا وی عبادت ہے، علی پاک دا چہرہ ویکھنا وی عبادت ہے۔ اور اسی جناب عبادت کر چکے ہاں۔ دنیا داری دے وی کافی سارے ساڈے کول گلاں باتاں نیں۔ اک سوال وی تہاڈے نال ہے، اس سوال دا تہاڈے کول جواب لینا ہے اور تسی جناب براڈ نوں آپاں اگے لے کے فیر چلدے رہواں گے۔ انشاءاللہ تعالیٰ ٹاپک تے گل بات ہو جائے گی۔ اس توں پہلے اسی جناب، میں دعوت دے رہیا جناب محمد ارمان سعید سیالوی صاحب نوں۔ ایہہ جناب جیہڑے نیں تصور علی دے نیں، نوں بھل گیا۔ اگاں مینوں ایہہ آ گیا، بڑا یاد کر لے گا، بھلے گا نہیں تے یاد کتھوں کرے گا؟ اس واسطے بچیاں نوں بھلدیاں رہنا چاہیدا ہے، لیکن ہڈوں بھل نہیں جانا چاہیدا۔ اس واسطے میں آکھنا تصور علی بھل جاوے، لیکن اکا ہی نہ بھل جاوے۔ ایہہ اتنی ایہدی بڑی ہمت ہے کہ جناب اتنا کچھ بولن جوگا ہو رہیا ہے۔ آہستہ آہستہ میں کانفیڈنس لیول بڑھا رہیا کہ تاکہ کیمرے دے سامنے آ کے جتنا کو بچہ بول رہیا وے میرا، الحمدللہ، مینوں جیہڑا میرا آون والا مستقبل ہے، مینوں تاریک نظر نہیں آ رہیا۔ ایہدا مسیر ہے، اوہدے کول وی سندے آں۔ اوہنوں سنو، جناب محمد ارمان سعید سیالوی صاحب، میں آپ نوں گزارش کردا، آپ آون اور اپنے مخصوص انداز دے نال اپنے چند شعر پیش فرماون۔ ہاں جی، شعر ہی۔ اور میرے تھوڑا جیہا نال ہو کے وی باؤ، تیری لوک زیارت وی کرن تے ہاں۔ جی، جی۔ میرا روپ وی نہیں۔ ایتھے شروع۔ میرا روپ وی نہیں، میرا رنگ وی نہیں۔ میرا روپ وی نہیں، میرا رنگ وی نہیں، مینوں یار منان دا ڈھنگ وی نہیں۔ میری جامی ورگی ٹور وی نہیں۔ واہ، واہ۔ پر میں قسم خدا دی کہنا واں، میرے آقا جیہا کوئی ہور وی نہیں۔ سبحان اللہ۔ اگاں پڑھ، پڑھ، پڑھ شعر۔ جے مقدراں چ پھیر کوئی نہیں۔ کیا کہنے۔ تے پد مدینے دا ڈھیر کوئی نہیں۔ میں آپ ونجاں تے ونج نہیں سکدا، جے سوہنا سدے تاں دیر کوئی نہیں۔ کوئی گناہ کوئی بدی نہیں چھڈی۔ کوئی گناہ کوئی بدی نہیں چھڈی۔ کوئی گناہ کوئی بدی نہیں چھڈی۔ اساں کوئی شے کدی نہیں چھڈی۔ واہ، واہ۔ اسی کلمہ پڑھ کے چھڈ چھڈیا اے، پر ساڈی بانہہ نبی نہیں چھڈی۔ کیا کہنے جی، واہ، واہ، واہ۔ اک شعر میری طرفوں تحفہ لو کہ بہتا کھادیاں، ہوندا شعر؟ بہتا کھادیاں۔ واہ، واہ۔ رج نہیں ہوندا، ننگا پنڈا کج نہیں ہوندا۔ دل وچ بغضِ حیدر ہووے، پینڈا ہی پوندا اے، حج نہیں ہوندا۔ ہور شعر پڑھ۔ یا تاں دنیا داری رکھ لے۔ یا تاں دنیا داری رکھ لے، یا سرکار دی یاری رکھ لے۔ رب فرمایا عرش تے آئے ہے، سوہنیا، ہر شے جاندی واری رکھ لے۔ واہ۔ آ میں جیہڑی مخلوق بنائی اے، ایندی توں سرداری رکھ لے۔ دین ہووے یا دنیا ہووے، دوواں دی مختاری رکھ لے۔ تے جدوں چڑھسن لوک جہازاں اتے، توں براق سواری رکھ لے۔ مسجد توں حجرے دے تکر، واہ واہ۔ جنت دی اک کیاری رکھ لے۔ کیاری رکھ لے، واہ۔ فیر موسیٰ جیہے وی کہندے ٹر گئے، سوہنیا، سانوں وی درباری رکھ لے۔ فیر موسیٰ اجے وی کہندے ٹر گئے، سانوں وی درباری رکھ لے۔ اور شعر اک تینوں تحفے طور دین لگا کہ دنیا اتے حبیب سی جدوں آئے، صبح آ رہی سی، رات جا رہی سی۔ بولو تے سہی، رات جا رہی سی۔ جا رہی سی۔ کیتے خزاں نے بالکل گول بستر، ڈیرے آ کے بہار جما رہی سی۔ جیہدے لئی تخلیق جہان ہویا، رب اوہدا ظہور فرما رہی سی۔ ویلے صبح دے باغاں دے وچ ناصر، شبنم پھلاں نوں وضو کرا رہی سی۔ کیسا شعر ہے؟ اس شعر نوں پک کر لو۔ شبنم پھلاں نوں وضو کرا رہی سی۔ اور جس دم سوہنا، آؤندا شعر؟ آؤندا؟ بولو۔ جس دم سوہنا آ جاندا اے، آون دا مل پا جاندا اے، اور جسم دے اتے پھیر کے چادر سارے روگ مٹا جاندا اے۔ ایہو جیہا شعر پکاؤ۔ جسم دے اتے پھیر کے چادر سارے روگ مٹا جاندا اے، اور کیمیا گر جے نظر کرے چا، لوہے نوں لگ بھا جاندا اے۔ ہک فقیر میرے آقا دا ہندوستان تے چھا جاندا اے۔ داتا جیہا امام جے ہووے، کعبہ سامنے آ جاندا اے۔ داتا جیہا امام جے ہووے، کعبہ سامنے آ جاندا اے۔ تے بختاں والا ہکو سوٹا کل سپاں نوں کھا جاندا اے۔ بختاں والا ہکو سوٹا کل سپاں نوں کھا جاندا اے۔ تے کعبے تے چڑھ بانگاں دیوے، جو سرکار نوں بھا جاندا اے۔ کعبے تے چڑھ بانگاں دیوے، جو سرکار نوں بھا جاندا اے۔ جناب، میں گل کرنا چاہ رہیا، حضرت سیدنا بلال دی گل کردا پیاں کہ کعبے تے چڑھ بانگاں دیوے، بھاویں لبھے 1000 دی 1 کلو۔ شعر لوو تے یاد کرو۔ بھاویں لبھے 1000 دی 1 کلو، گوشت ورگی کدے نہیں دال ہوندی۔ تے کاں کاں اے لکھ پیا ٹل لاوے، ہنس ورگی اوہدی نہیں چال ہوندی۔ تے عشق پچھدا ذاتاں، تے کی اج بلال بلال ہوندی؟ جے عشق پچھدا ذاتاں، نہ اج بلال بلال ہوندی۔ اوئے دنیا کوئی نہ کوئی تاں لبھ لیندی، جے میرے سوہنے دی کوئی مثال ہوندی۔ انہاں نے نیٹ جو بنا لیا، دنیا کوئی نہ کوئی تاں لبھ لیندی، جے میرے سوہنے دی کوئی مثال ہوندی۔ اور عشق جدوں بولدا، بلال وچوں بولدا، پیار شاہ حسین دا مادھو لال وچوں بولدا، مور جدوں بولدا تے چال وچوں بولدا، فیض بابے مست دا ساہیوال وچوں بولدا، فیض بابے مست دا ساہیوال وچوں بولدا۔ اساں تے سارے نچوڑ کڈھ چھڈے نے، رب جدوں بولدا آمنہ دے لال وچوں بولدا۔ بھائی توں کیوں نہیں بولدا؟ رب جدوں بولدا آمنہ دے لال وچوں بولدا۔ اچھا، سارے رل کے اک واری براڈ لائک کر دیو جناب، جتنے کہ آپ براڈ تے آئے ہو۔ اللہ پاک، مادھو لال وی ہے۔ میں مڑ تینوں ایہدی تاریخ وی دس دیساں، مادھو لال کون ہے۔ جناب، تہاڈا بے حد شکریہ، جتنے کہ احباب براڈ تے تشریف فرما ہوئے، اللہ پاک سلامت۔ الحمدللہ اسی مسلمان ہیں، مسلمان دے گھر پیدا ہوئے، ساڈے تے بہت بڑا احسان ہے میرے رب العزت دا۔ اللہ کریم نے سانوں مسلمان پیدا کیتا۔ سانوں اوہ دعا ہے کہ اللہ پاک سانوں مسلمان ہی مارے اور مرن لگے زبان تے کلمہ نصیب ہووے۔ تے جناب آکھدے نے نا، اک حدیث پاک ہے کہ جدوں بندہ مردا ہے، اوہدے منہ چوں جیہڑا کلمہ نکلدا، جیہڑی اوہدی ہڑواہٹ ہوندی، اک فرشتہ بندا ہے اور اوہ ویکھدیاں ویکھدیاں اوہدا قد اتنا لما ہو جاندا ہے کہ اوہ آسمان دے نال کھندا ہے۔ وچوں آواز آندی ہے، اللہ پاک فرماندا ہے، فرشتیو ویکھو کون ہے۔ فرشتیاں دے وچ اک فرشتہ ہے تے آسمان نال کھندا وندا ہے۔ اللہ تبارک و تعالیٰ فرماندا ہے، اوہدے کول پچھو کی آکھدا ہے۔ فرشتے کول پچھدے نے، کی آکھنا ہے؟ اوہ آکھدا، میں فلاں بندے دے منہ چوں نکلیا ہویا فرشتہ ہاں۔ اوہنوں معاف نہیں کرنا ہے؟ اللہ آہندا، اوہ معاف نہیں ہوندا، اوہنے کئی گناہ کر کر کے کئی رجسٹر بھر چھڈے نے۔ اس ٹائم فرشتہ آہندا، یا اللہ توں مرن لگیا یا تینوں کلمے دی توفیق نہیں دیونی۔ اگر کلمے دی توفیق دتی ہے تے فیر مینوں نہ پیدا کردا۔ ہن مینوں پیدا کیتا ہے تے ہن جتنے چر بخشش دا اعلان نہ کرسیں، میں تیرے عرش دے نال پر رگڑ رگڑ کے مر جانا ہے۔ اللہ پاک آہندا، فرشتیو گواہ رہوے، میں اوہنوں جنت عطا کیتی۔ اللہ دی ربوبیت ہے نا جی۔ اللہ پاک اگر چاہوے فضل کرے، فضل کریں تاں، ہاں، عدل کریں تاں تھر تھر کمبن اچیاں شاناں والے، فضل کریں تاں بخشے جاون میرے جیہے منہ کالے، فضل کریں تاں بخشے جاون۔ بالکل جناب، جاوید اقبال صاحب آئے نے، JNB، کیا حال ہیں جناب؟ الحمدللہ جاوید بھائی، میں بالکل خیر و عافیت نال ہاں۔ امید ہے کہ تسی وی خیر نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال زندگی بسر کر رہے ہوسو۔ اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے، تسی ہسدے وسدے دسدے رہو تے اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ جاوید اقبال صاحب کیہڑی جگہ توں نے جناب، سانوں ضرور لکھ کے بھیج دینا۔ جناب۔ اک شعر پڑھیا، سورج چن ستارے تھلے۔ سورج چن ستارے تھلے۔ ہاں۔ پڑھاں؟ ہاں جی۔ مزہ آوندا ہے؟ ہاں جی۔ تسی مڑ تھلے آکھسو؟ ہاں جی۔ کہ سورج چن ستارے تھلے۔ سورج چن ستارے تھلے۔ سورج چن ستارے تھلے۔ کہکشاں نظارے تھلے۔ تھوڑا جیہا ایں نہ ہووے جیویں ہوندیاں نیں بساں کھڑیاں ہوئیاں اڈے دے وچ تے اوہ ون پونے ہارن وگدے پئے، ایں نہ ہووے، رل کے آکھنا اے۔ سورج چن ستارے تھلے۔ کہکشاں نظارے تھلے۔ سب مشیناں آرے تھلے۔ موسم رہ گئے سارے تھلے۔ موسم رہ گئے چارے تھلے۔ سیمنٹ اٹاں گارے تھلے۔ موجاں کرن کنارے تھلے۔ سوہنیا تیرے جوڑے اتے رہ گئے عالم سارے تھلے۔ سوہنیا تیرے جوڑے اتے رہ گئے عالم سارے تھلے۔ یہ جاوید بھائی بہاولپور والے نہیں ہیں۔ بالکل جی، ایہہ جاوید بھائی بہاولپور والے نہیں نیں، بھائی محمد فیض عطاری صاحب۔ ایہہ جاوید بھائی، تاں ہی تے میں پچھیا جاوید بھائی کیہڑی جگہ توں نیں، کیونکہ مینوں پتہ چل جاندا جاوید بھائی جیہڑے بہاولپور والے نیں، اوہناں دی ڈی پی ہور لگی ہوئی اے۔ جناب ابھی نندن تشریف لے کے آئے نیں۔ آج میں فیر آ گیا۔ تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، ویلکم آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آئے، ساڈے واسطے، ہمارے لیے آپ بہت قابل عزت ہیں اور آپ ہماری براڈ پہ آتے ہیں۔ سبحان اللہ۔ جاوید اقبال صاحب داد دے رہے نیں۔ جاوید اقبال صاحب، لکھ کے بھیج دینا تسی کیہڑی جگہ توں۔ ہر بندہ اپنے علاقے دا، اپنے گاؤں دا، اپنے پنڈ دا نمائندہ ہوندا اے۔ Welcome back ابھی نندن۔ ابھی نندن، welcome back ہو گیا تہاڈا، بے حد شکریہ۔ جاوید بھائی آکھدے پئے نیں کہ وسیم کا بھائی۔ جی جاوید بھائی، وسیم۔ جی، جی۔ ساہیوال۔ ساہیوال توں۔ اچھا، اچھا۔ جاوید بھائی، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی جناب براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے۔ ابھی نندن جناب انڈیا توں نیں، سانوں اوہناں نے جوائن کیتا اے اور آکھدے پئے نیں thank you. 61۔ Javed بھائی، میں پہچان لیا تہانوں۔ بے حد شکریہ جاوید بھائی، تہانوں اللہ پاک سلامت رکھے۔ تسی ہسدے وسدے دسدے رہو، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ شکریہ، تھینکس۔ ابھی نندن، یہ تو ہمارا فرض ہے، آپ آئے ہیں، آپ کو جی آیاں نوں، خوش آمدید کہتے ہیں۔ یہ بھی ساہیوال کا ہی ہے۔ احسان بھائی 61 بگیانیاں چوں نیں اور میری 61 دے وچ کافی حاضریاں ہوئیاں نیں نقابت دے حوالے نال، تے میں جاوید اقبال نوں اچھی طریقے نال جاننا بھائی نوں، اور بے حد شکریہ جناب تسی آئے۔ وسیم بھائی بڑے اچھے سریلے ثنا خوان نیں اور بڑے اچھے انسان نیں۔ جس جس نے چائے پینی ہے آ جاؤ۔ محمد فیاض عطاری صاحب، اسی چائے بالکل پینی ہے جی۔ اللہ پاک آپ کو سدا سلامت رکھے۔ جاوید بھائی، تہاڈی بے پناہ شکریہ، تسی سانوں دعاواں نال ہی نواز رہے ہو۔ اللہ پاک تہانوں وی سلامت رکھے اور تہانوں ہر مصیبت توں، ہر دکھ، ہر تکلیفاں توں اللہ پاک نجات دیوے۔ اسی جناب روزانہ پاکستانی ٹائم دے مطابق 8 وجے براڈ لے کے تہاڈی خدمت چ حاضر ہونے آں پنجابی وسیب یوٹیوب چینل تے۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اگر چکر لگے تے ضرور جناب وزٹ کر لینا۔ ابھی نندن کوئی اپنی گل سنا انڈیا دی۔ انڈیا توں جناب ابھی نندن ساڈے نال نیں، اتر پردیش توں۔ آپ بھی بھائی جان چائے پی رہے ہیں ہمارے ساتھ، چینج کر لیں۔ بالکل احسان بھائی، جس چاہ دے وچ چاہ نہ ہووے، میں کوئی ایسی چاہ نہیں پیندا۔ ہاں جی، ایہہ چاہ اللہ کرے دلاں والی ہووے، پیالی والی چاہ تے دھوتی جاندی ہے۔ اللہ کرے دلاں والی چاہ ہووے تے جناب بالکل اسی تہاڈی چاہ لے کے اسی بیٹھے ہاں جناب، چاہ آپاں پی رہے ہاں، اللہ دلاں والی چاہ، پیالی والی تے دھوتی جاندی۔ جاوید اقبال صاحب آکھدے پئے نیں آمین۔ بالکل جناب، بڑی خوشی ہوئی جاوید بھائی، تسی ساڈی براڈ تے آئے۔ پاکستانی ٹائم دے مطابق 8 وجے اسی براڈ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہونے آں۔ آپاں دو چار شعر ہور وی سننے آں دوسرے کولوں، محمد ارمان سیالوی صاحب کولوں، میرے نال نیں۔ تسی شعر دو چار ہور پڑھو نا ذرا، امام حسین پاک دی شان وچ پڑھو نا، پڑھو۔ جی، جی۔ علی کا زیب و زین زندہ ہے۔ واہ۔ فاطمہ کا چین زندہ ہے۔ کیا کہنے۔ اور نہ پوچھ اس وقت کی ان بے زباں کتابوں سے، جب سنا اذان تو سمجھو حسین زندہ ہے۔ واہ، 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 کیا کہنے۔ باغی قرار دے لیا بداں حسین نوں، سکیاں نہ چھو جہان دیاں حداں حسین نوں۔ اج وی یزید سامنے ویکھ کے میں ناصر لینا دھمکیاں، مار پراں کے سداں حسین نوں۔ اج وی یزیدی ویکھ کے ناصر میں سامنے لینا واں دھمکیاں، مر پراں کے سداں حسین نوں۔ ایں ذرا کانفیڈنس نال پڑھنا مڑ دوبارہ کہ باغی قرار دے لیا۔ باغی قرار دے لیا۔ بداں حسین نوں۔ بداں حسین نوں۔ سکیاں نہ چھو جہان دیاں۔ سکیاں نہ چھو جہان دیاں۔ حداں حسین نوں۔ حداں حسین نوں۔ اج وی یزیدی ویکھ کے ناصر میں سامنے۔ اج وی یزیدی ناصر ویکھ کے میں سامنے۔ لینا واں دھمکیاں، مر پراں کے سداں حسین نوں۔ لینا دھمکیاں، مر پراں کے سداں حسین نوں۔ اگاں پڑھ۔ آیا جو امتحان تے نکلے تمام پاس۔ مڑ پکا لا۔ آیا جو امتحان، اچھا، پڑھ، پڑھ، پڑھ۔ میرا خدا، واہ، جسے اوج کمال دیتا ہے، سبحان اللہ۔ اسے بتول کی چوکھٹ پہ ڈال دیتا ہے۔ کیا کہنے! اور پرکھنا ہو کسی کو تو یا حسین کہو، یہ وہ نام ہے جو شجرے کھنگال دیتا ہے۔ واہ، واہ، واہ۔ اک شعر میری طرفوں لؤ تے یاد وی کرنا اے کہ دو جہاں میں سب سے اونچا ہے حسین، بے بدل ہے اور یکتا ہے حسین۔ پنج تن کتنے بڑے ہیں سوچیے، پنج تن میں سب سے چھوٹا ہے حسین۔ پنج تن کتنے بڑے ہیں سوچیے، حسین، پنج تن کتنے بڑے ہیں سوچیے، پنج تن میں سب سے چھوٹا ہے حسین۔ علی ہے بابا، نانا نبی ہے، اجے وی پچھنا اے حسین کی اے؟ اجے وی پچھنا اے حسین کی اے؟ اے جناب، کمال ہو گیا، کمال استاد۔ اے جناب، ایہہ میرے دو شاگرد تیار ہو رہے نیں، تصور علی وی اور محمد ارمان سیالوی صاحب وی۔ ایہہ مدینہ مدینہ انشاءاللہ تعالیٰ کروا دیسن۔ بھائی محمد فیض عطاری صاحب، بے حد شکریہ۔ جیہڑے لوک تسی ایہہ توجہ رکھدے۔ جی، مدینے دے شعر تینوں میں پڑھائیساں، کیوں نہیں آؤندے تینوں؟ مدینہ مدینہ ہو جانا انشاءاللہ تعالیٰ اک دن۔ تے نعرہ تکبیر، اللہ اکبر۔ ہاں، کمال ہو گیا نا۔ مدینے دے شعر کیوں نہیں آؤندے؟ مدینے دے اک شعر پڑھ، پڑھ لئیسیں۔ اوہ چنگے رہ گئے مدینے ولے جو لے کے مال و ملال ٹر گئے۔ اوہ چنگے رہ گئے مدینے ولے جو لے کے مال و ملال ٹر گئے۔ جنہاں نوں سدیا حضور ناصر، اوہ بن ہوا دی مثال ٹر گئے۔ دن حشر دے عجیب منظر ایہہ ڈٹھا ناصر خدا گواہ ہے۔ امیر دیندے حساب رہ گئے، غریب آقا دے نال ٹر گئے۔ امیر دیندے حساب رہ گئے، غریب آقا۔ ایہہ مقدراں چ پھیر کوئی نہیں تے پدھ مدینے دا ڈھیر کوئی نہیں۔ میں آپ ونجاں تے ونج نہیں سکدا، جے سوہنا سدے تاں دیر کوئی نہیں، جے سوہنا سدے تاں دیر کوئی۔ اکھ دا مٹکا بھرنا چاہنا، دید حضور دی کرنا چاہنا۔ یا رب خواہش پوری کر دے، شہر مدینے مرنا چاہنا۔ اک تہاڈے ذوق واسطے میں شعر پڑھدا، ارمان سیالوی صاحب، تصور علی صاحب اور باقی جتنے کہ احباب مینوں سن رہے ہو، تہاڈے ذوق واسطے شعر اے۔ اساں چمن چمن پھل ویکھے نیں، ویکھو کیڈی بحر سوہنی۔ اساں چمن چمن پھل ویکھے نیں، اساں چمن چمن پھل ویکھے نیں، مہوش تے حکیمل ویکھے نیں۔ اساں تارا تارا ویکھ لیا، چن دا لشکارا۔ ویکھ لیا۔ آکھو تسی، چن دا لشکارا۔ ویکھ لیا۔ چن دا لشکارا ویکھ لیا۔ ہند سندھ پنجاب وی ڈٹھا اے، سورج تے سحاب وی ڈٹھا اے۔ ساہ شکلاں اکھ چ پُنیاں نیں، حوراں دیاں صفتاں سنیاں نیں۔ ساہ شکلاں اکھ چ پُنیاں نیں، حوراں دیاں صفتاں سنیاں نیں۔ ساہ جھیل جباراں ویکھ لئیاں، پریاں وی ہزاراں ویکھ لئیاں۔ قد کاٹھ تے پیر وی ویکھے نیں، اساں اپنے غیر وی ویکھے نیں۔ جو ہے سرکار پسند ویکھے، کئی موتیاں ورگے دند ویکھے، کئی کر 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 تپ ویکھے، کئی کھونڈی ورگے نک ویکھے۔ جو بھمدے سی اوہ سب ویکھے، ودھ حسن گلابوں لب ویکھے۔ یوسف دا گھر وی سنیا اے، یعقوب دا گھر وی سنیا اے، پر آئے دل سکیا ٹک وی نہیں۔ کیوں؟ کیوں جو سوہنے دے ورگا اک وی نہیں۔ اتنا کچھ ویکھیا، پر آئے دل سکیا ٹک وی نہیں، سوہنے دے ورگا اک وی نہیں۔ اور دنیا دے رہبر ہک پاسے، دنیا دے رہبر ہک پاسے، صدیق دا مرشد ہک پاسے۔ ہک پاسے۔ جنہاں آکھنی سبحان اللہ ہو جاون ہک پاسے، تے جنہاں نہیں آکھنی ہو جاون ہک پاسے۔ جے پاسا وی اکو ہی چنگا تے باآواز بلند آکھو نا سبحان اللہ۔ دنیا دے رہبر ہک پاسے، صدیق دا مرشد ہک پاسے، دلدار تے دلبر ہک پاسے، دلدار تے دلبر ہک پاسے، صدیق دا مرشد ہک پاسے۔ اور صدیق ہے کون؟ ہاں، کبھی جو دیکھا تو غار میں ہے، وہی نبی کے مزار میں ہے۔ مزار وہ جو کہ ہے منور، صدیق اکبر، صدیق اکبر، صدیق اکبر، صدیق اکبر۔ اور جناب محترم، جتنے کہ احباب مینوں سماعت کر رہے ہو، ایہہ بچے جیہڑے نیں، انشاءاللہ تعالیٰ اک دن ویکھ لینا، بہت بڑے نقیب بنن گے، وڈیاں وڈیاں سٹیجاں تے تہانوں نظر آن گے۔ تے جناب، ایہناں نوں تعلیم تھوڑی جیہی میں دے رہیا واں، کچھ نہ کچھ تے بننا چاہیدا نا۔ اور میں سمجھنا کہ میرے بچے جیہڑے نیں، الحمدللہ، امام حسین پاک دی شان پڑھدے نیں، علی المرتضیٰ دی شان پڑھدے نیں، پنجاں دی وی پڑھدے نیں، 12 دی وی پڑھدے نیں، تے میں سمجھنا کہ ساڈے واسطے اتنا ہی کافی ہے۔ اور بھاویں غم دی رات بڑی ہے، ہاں، بھاویں غم دی رات بڑی اے، بھاویں غم دی رات بڑی اے، بھاویں غم دی رات بڑی اے، سوہنیا تیتھوں پہلے کجھ وی نہیں ساں، ہن میری اوقات بڑی اے۔ تیتھوں پہلے کجھ وی نہیں ساں، ہن میری اوقات بڑی اے۔ اور جناب آکھدے پئے نیں، جاوید اقبال صاحب آکھدے پئے نیں، سوئٹ کدھر؟ کی آکھدے پئے جناب؟ تسی میسج کٹ دتا۔ ماشاءاللہ، سبحان اللہ، داد دے رہے نیں احسان بھائی۔ احسان بھائی، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے اور بڑے دل والے بندے ہو۔ محمد فیض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، بہت دلدار بندے ہو تسی۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا نام سن کے تہاڈے دل جھوم جاندے نیں، گویا ضمیر زندہ ہے، گویا ماں باپ دی مت تے تہانوں اچھی مت آئی ہوئی۔ حافظ ناصر صاحب تشریف فرما ہو گئے نیں۔ حافظ صاحب، تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں، ویلکم آکھنے آں جناب۔ کافی کچھ گلاں باتاں ہو چکیاں نیں اور غازی عباس دا شعر، ہاں جی، غازی عباس علمدار، حسین ہے حد پیمبر دی، تے حسین دی حد عباس۔ عباس ہے۔ ایہہ لفظ وفا دا بہوں چھوٹا ہے، ایتھوں کئی گنا ودھ عباس ہے۔ اور اسلام دی عین ضعیفی وچ اسلام دا قد عباس۔ عباس ہے۔ بسم اللہ دا نکتہ حیدر ہے تے والناس دی شد عباس ہے۔ سبحان اللہ۔ بسم اللہ دا نکتہ حیدر ہے تے والناس دی شد عباس ہے۔ جناب، ایہہ عباس، جتھے وفا اپنا دم توڑ جاوے، اوتھوں اگے عباس دا مقام شروع ہوندا ہے۔ اور جناب محترم، جدوں کربلا ہو گیا، آخری رات جدوں امام پاک نے دیوا بجھایا تے آپ نے فرمایا، چلے جاون جنہاں نے جانا ہے۔ اس تے اک شعر سماعت کرو تے لطف لوو۔ امام نے فرمایا کہ دیا بجھا ہے اب جو کہ سر کٹا نہیں سکتا، جائے اندھیرے میں چلا جائے، اجالے میں جو جا نہیں سکتا۔ حسین نے کہا عباس سے، چراغ جلاؤ۔ حسین یہ جانتے تھے کہ عباس جا نہیں سکتا۔ حسین یہ جانتے تھے، حسینیت نال توں منسلک تھی، یزیدیت دا توں چھوڑ کھاتہ۔ حسین فضہ کوں ماں سدیندا ہے، یزید پھپھی کوں نہیں سنجاتا۔ حسین فضہ کوں ماں سدیندا ہے، یزید پھپھی کوں نہیں سنجاتا۔ اور حسین ہیرو، آؤندا شعر؟ شعر لوو فیر۔ حسین ہیرو، یزید زیرو، حسین ازلاں توں شہنشاہ ہے۔ یزید قاتل، یزید باطل، حسین سخیاں دا بادشاہ ہے۔ کمینے اج وی یزید نال ہن، حسینی بابا فرید نال ہن۔ کمینے اج وی یزید نال ہن، حسینی بابا۔ اور حسینی ہو کے یزیدی کم ول دھیان دیویں تاں مرضی آلا ایں۔ توں ہر جواہری تے ہر نشئی نوں امان دیویں تاں مرضی آلا ایں۔ ہوئے نشہ یزیدی کریندے وتن، نشہ حسینی تاں کر نہیں سکدے۔ یزیدی جیندے وی مویاں لیکھن، حسینی مر کے وی مر نہیں سکدے۔ سبحان اللہ۔ ہن شعر کوئی یاد آیا وی؟ اج جناب اک ہور شعر سنو۔ جے درداں دا دل وچ قبیلہ نہ ہوندا، تہاڈے واسطے پڑھدا پیاں۔ جے درداں دا دل وچ قبیلہ نہ ہوندا۔ پڑھو وی نال، جے درداں دا دل وچ قبیلہ نہ ہوندا۔ تے بختاں دا ہک ساوا تیلا نہ ہوندا۔ ساڈی تے ناصر سواہ وی نہ لبھدی جے آل نبی دا وسیلہ نہ ہوندا۔ ساڈی تے ناصر سواہ وی نہ لبھدی جے آل نبی دا وسیلہ نہ ہوندا، جے آل نبی دا وسیلہ نہ ہوندا۔ اور اکھ دا مٹکا بھرنا چاہنا، دید حضور دی کرنا چاہنا، یا رب خواہش پوری کر دے شہر مدینے۔ آکھو تاں سہی، مرنا چاہنا، تہانوں شہر مدینے موت آوے، شہر مدینے مرنا چاہنا۔ جناب اگلا ہن شعر ویکھیا، شعر میں کیڈا پڑھوں، تسی اگر میرے ول توجہ نہ کیتی تے دوسرے لوگاں وی نہیں کرنی۔ شعر میں بڑا خوبصورت پڑھا کہ منیا پیسے نال شان لبھ جاندی اے، منیا پیسے نال شان لبھ جاندی اے، تے وڈی مارکیٹ تے دکان لبھ جاندی اے۔ لگے ہون گیٹ تے سنہری ہون جنگلے، لبھ جاندے پیسے نال وڈے وڈے بنگلے۔ پیسے کول ہون سردار بن جاندا اے، تے چھوٹیاں دے لئی تھانے دار بن جاندا اے۔ پیسے نال وجدی اے فون دی وی گھنٹی، پیسے نال لبھدی اے اچی جئی جنٹی۔ پیسے نال ٹینک، توپاں، تیر لبھ جاندے نیں، پیسے نال وکدے ضمیر لبھ جاندے نیں۔ پر پیسے نال ہر عرفان نئیں لبھدا۔ ایہہ دنیا تے لبھدی، ایمان نئیں لبھدا۔ لبھدا ایمان کتھوں، بھال ایہدی کریے۔ حق پچھے جیویے تے حق پچھے مریے۔ عاشقاں تے صادقاں دا اکو ای اعلان اے، سدھی صاف راہ پیا دسدا قرآن اے۔ ہم تو غور سے سن اور دیکھ رہے ہیں براڈ۔ محمد فیض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ میں تہاڈا مقروض ہاں۔ جیہڑے تسی جتنے کہ احباب تشریف لے کے آؤندے ہو، تہاڈی جناب جس طریقے عزت نال نوازدے ہو، سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دا پیار تہاڈے سینیاں وچ ہے۔ اللہ پاک انہاں سینیاں نوں مدینہ بناوے اور تہانوں کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ تسی سدا سلامت رہو۔ حافظ ناصر صاحب آکھدے پئے نیں، اللہ تعالیٰ، جی دعا فرما رہے نیں مدینہ پاک دی، رمضان المبارک دی، رمضان المبارک میں جانا نصیب فرمائے۔ آمین ثم آمین۔ بے حد شکریہ حافظ ناصر صاحب، اللہ پاک مدینہ مدینہ ہو جاوے۔ جناب جی، مدینہ پاک دی جیہڑیاں فضاواں نیں، ویکھن نوں بڑا دل کردا ہے تے کدی کدی یاد آ جاوے تے فیر نا ساری ساری رات ایہو سوچدے آں، یا اللہ، اوہ کیہڑا دن ہونا ہے کہ الٰہی نبی دے سفینے چ ہوواں، پروہنا میں ایسے مہینے چ ہوواں، جے میٹاں میں اکھاں تے گھر ہووے اپنا، جے کھولاں تے بیٹھا مدینے چ ہوواں۔ جے میٹاں میں اکھاں تے گھر ہووے اپنا، جے کھولاں تے بیٹھا مدینے چ ہوواں۔ اور مدینے چ جا کے ہووے کی کہ اکھ چوں لاوا چھلکدا وتے، دل درداں وچ کلکدا وتے، ناصر بندہ ویہلا ہووے، مڑ شہر مدینے رلکدا وتے۔ ناصر بندہ ویہلا ہووے تے مڑ شہر مدینے رلکدا وتے۔ اور لڈو کھاؤ، برفیاں کھاؤ، گڑ وچ رنبے پھیرو، تے جیہڑا تہانوں درود توں روکے، اس موذی نوں ٹمبے پھیرو۔ اس موذی نوں ٹمبے پھیرو۔ جیہڑا تہانوں جناب مدینے توں روکے، اس موذی نوں ٹمبے پھیرو۔ اور ویکھیا شعر کیڈا خوبصورت ہے کہ میں کیوں آسے پاسے ویکھاں، میں کیوں غیر نوں متھا ٹیکاں، دھن پرایا بال کے سیکاں، عارضی جلوہ چلھے پاواں۔ میں نہیں کھاندا مٹن کڑاہیاں، میں کی کرنے چسکے وسکے۔ سوہنیا تیرے شہر دی چٹنی چنگی، دور دا حلوہ چلھے ڈاہواں۔ تیرے شہر دی، ہن تساں میرے نال رل کے آکھنا، تہانوں نقابت یاد ہوسی کہ کل سیاپے چھڈے ہوئے نیں۔ کل سیاپے چھڈے ہوئے نیں۔ تسی آکھنا، کل سیاپے چھڈے ہوئے نیں، رشتے پیار دے گڈھے ہوئے نیں۔ رشتے پیار دے گڈھے ہوئے نیں، تے میرے نبی دے ساوے جھنڈے ایتھے اوتھے گڈے ہوئے۔ اوئے ایتھے اوتھے گڈے ہوئے نیں۔ ایتھے اوتھے گڈے ہوئے نیں۔ تے ڈاسن وچ ابو جہل دے وانگوں جنہاں ٹوئے کڈھے ہوئے نیں۔ تے اوہناں ٹھڈ کھربوزے کھانے جنہاں تمے گڈے ہوئے نیں۔ ہیں؟ اوہناں کے کھربوزے کھانے جنہاں تمے گڈے ہوئے نیں۔ تے میرے نبی دا لنگر کھا کے ساڈے تاں بال وی وڈے ہوئے نیں۔ تے جناب، بے حد شکریہ حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک سلامت رکھے۔ پرویز سومرو صاحب آ گئے ہو، جی آیاں نوں، خوش آمدید۔ تے جناب یوٹیوب دے کی بٹن بھیجی جا رہے ہو، تہاڈا بے پناہ شکریہ جناب، تسی ساڈی براڈ تے آؤندے ہو، بڑا چنگا لگدا۔ گڈ ہو گیا، گڈ ہو گیا، تسی ویری گڈ ہو اور ویری نائس ہو۔ تسی جناب ساڈے دلاں دے بہت زیادہ قریب ہو۔ پرویز سومرو صاحب آکھ رہے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پرویز سومرو صاحب، ویکھو، دو بندے نیں، ارمان سعید سیالوی، تصور علی سیالوی، محمد علی خضر سیالوی۔ جناب، اک نعت وی سننی آپاں۔ تے اس توں بعد وعلیکم السلام پرویز بھائی، تہانوں جناب بڑے تہاڈے پیارے بھائی، تہاڈے پیارے دوست محمد فیاض عطاری صاحب تہانوں بڑا مس کردے نیں۔ تے جناب تسی آؤندے نہیں ہو براڈ تے، کی وجہ ہے؟ کوئی کاوڑ ہے، کوئی غصہ ہے؟ تے تھک دیو جناب۔ گھر ہے کہ کدے گیا ہویا، ایہہ وی ضرور لکھ کے بھیج دینی۔ آج تو ماشاءاللہ، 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 بیٹا بھی ساتھ ہے جی۔ بالکل جی۔ تصور علی جاننا حافظ ناصر نوں؟ جی، کون نیں؟ چاچو نوں آکھ سکدے۔ چاچو؟ ہاں، سلمان نوں کی سددے نیں؟ سلو۔ ہاں، سلمان دے ابو نیں جی حافظ ناصر صاحب۔ حافظ ناصر صاحب، تہانوں نا تصور علی پیا آکھدا پئی سلو دے ابو نیں سلمان دے۔ مڑ بچے جیہڑے آپس وچ اکو جیہے ہوندے نیں، اوہ اک دوسرے دا ناں جیویں مرضی لاڈ پیار نال سد لین، دوست جو ہوندے نیں۔ تے جناب بالکل جی اوہی ہے حافظ ناصر صاحب۔ اللہ پاک تہاڈے بچیاں نوں سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دیوے۔ تے جناب بچیاں نوں پتر جمدے رکھیے ہتھ اندر، دھیاں بھیناں نوں لاڈ لڈاویے نا۔ پتر جمدے رکھیے ہتھ، سندے پئے او شعر؟ بس چلو جی، شعر سندے پئے او کیویں؟ پتر جمدے رکھیے ہتھ اندر، دھیاں بھیناں نوں لاڈ لڈاویے نا۔ لڈاویے نا۔ سفر وچ خاموشی اختیار کریے، ایویں بول کے وقت گواویے نہ، ایویں بول کے وقت گواویے نہ۔ ہاں، ایہناں پنچھیاں وارث اڈ جانا، خالی پنجریاں نوں لٹکاویے نہ۔ ایہناں پنچھیاں وارث اڈ جانا۔ بالکل جناب، سید پیر وارث شاہ صاحب دی تسی کتاب اگر پڑھدے ہو نا، بہت نالج والی اے۔ اور اس توں علاوہ پتر جیہڑے نیں، ایہناں نوں جمدیاں نوں ہتھ چ رکھو۔ آہندے نا، چلھے دا بال تے مچھ دا وال، جتھے ہل آئی اوتھے ہل جاندا اے۔ جناب، پتراں نوں اپنے رکھو ہتھ وچ، دھیاں نوں لاڈ نہ لڈاؤ۔ جیہڑا سکا سینہ دیو لے کے۔ اوہ سلو اس کا دوست ہے۔ بالکل جی، تہاڈا دوست اے سلو؟ دسو اوہنوں، چاچو جی میرا دوست اے۔ اوہنوں دسو نا، سلام لو اوہدے نال۔ السلام علیکم چاچو جی۔ جی، تے سلو نوں دسو جی میرا اوہ بڑا دوست اے۔ جی، سلو میرا دوست اے۔ اوہنوں دسو نا جدوں منہ کر کے۔ اور تہاڈے کول اے یا ایتھے کہ اوتھے؟ کی؟ اچھا جی، بھائی جان، آپ تو سسرال نگر میں ہیں۔ بالکل جی، پرویز سومرو صاحب، میں سسرال نگر وچ ہاں۔ تسی کتھے ہو جی؟ میں دنے گھر ہی کھلوتی، گڈی گھر کھلوتی۔ دنے پرستان ہونا تے رات نوں سسرال نگر۔ جناب محمد فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی ہس رہے ہو تے تسی مسکرا رہے ہو، تھوڑا جیہا آپاں سیریس پروگرام ہو رہیا سی۔ بہرحال تسی آئے، بڑا چنگا لگا، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی رات چوگنی۔ گڈ گڈ ویری گڈ جی، گڈ گڈ ویری گڈ کس شے تے اے؟ ایہہ جناب، ایہہ وی ضرور لکھ کے بھیجنا۔ آ جاؤ بھئی، نعت پڑھو۔ ایتھے ہی بہہ جاؤ، ایتھے نال ہی بہہ جا تے جتی دے کے آ، آ جا جلدی نال۔ وہی بات ہو گئی، سسرال نگر اس نے کہہ دیا۔ جی بالکل احسان علی بھائی، ایہہ بالکل جی، جتنے چر سسرال نگر اسی سمجھدے رہواں گے تے جناب خرابی تے بندی رہے گی نا۔ ایہہ جی میں تینوں گھر ہی سمجھنا۔ میں بھائی ساہیوال سے لاہور، لاہور سے فیصل آباد، فیصل آباد سے ساہیوال آیا ہوں۔ ابھی کل براؤن کے وقت میں گاڑی چلا رہا تھا، فیصل آباد جا، براڈ کے وقت۔ بالکل، تسی کل براڈ دے ٹائم گڈی چلا رہیا، فیصل آباد جا رہیا، اور میں سمجھنا کہ ڈرائیونگ دے دوران کوئی براڈ ضروری نہیں ہے۔ تہاڈی ڈرائیونگ ضروری ہے، تہاڈی جیہڑی جان ہے اوہ ضروری ہے۔ اپنی حفاظت نال جاؤ۔ تسی وی میرے بیٹے ہو اور میرے بھائی ہو جناب، تے تہانوں یاد ہوسی کہ اگر تسی مندے ہو تے میں تہاڈا استاد وی ہاں، تے میں تے تہانوں ایہہ مشورہ دیساں کہ ڈرائیونگ دے دوران کدی وی نہ کوئی گڈی، نہ کوئی فون سننا ہے، اپنی ڈرائیونگ ہی کرنی۔ وہ تو پیار سے کہتے ہیں نا، اس لیے۔ بالکل جناب، اس طریقے ہے سسرال نگر جیہڑا ہے، میں جی اوتھے ہی ہاں الحمدللہ۔ تہانوں اک بچے کول نعت وی سنوینے آں تے مدینہ مدینہ ہو جانا جناب۔ محمد عمران سعید سیالوی کولوں میں تہانوں نعت سنوا رہیا جناب۔ ایہہ دوویں بھائی نیں اور اک جنا شعر پڑھسی، دوسرا نعت پڑھسی۔ تھوڑے ہور بہو، ایں ہو کے بہو، ہور ایں ہو جا، ہور ایں ہو جا، ہور ایں ہو جا، سامنے آ جاؤ۔ واہ جی واہ۔ ہاں جی، شعر پڑھ بھئی اک دفعہ۔ نال نال شعر توں پڑھدا جا۔ ہاں، نال نال شعر پڑھ۔ ہاں جی۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ زہرا دا بابا دھرتی تے آئے، زہرا دا بابا دھرتی تے آئے۔ اساں جشن تائیوں، اساں جشن تائیوں رل کے منائے، زہرا دا بابا دھرتی تے آئے۔ اج ہو گئی پوری دکھیاں دی آس اے، اج ہو گئی پوری دکھیاں دی آس اے۔ او دل وکھا چا جیہڑا اج اداس اے، او دل وکھا چا جیہڑا اج اداس اے۔ ہر اجڑ دل نوں، مدنی وسائے زہرا دا بابا، دھرتی تے آئے زہرا دا بابا، دھرتی تے آئے۔ جھک جھک کے کعبہ کردا سلام اے، جھک جھک کے کعبہ کردا سلام اے، جدوں جگ تے آئے خیر الانام اے، جدوں جگ تے آئے خیر الانام اے۔ کعبے نوں کعبے، کعبے نوں کعبے اج سر جھکائے، زہرا دا بابا دھرتی تے آئے، زہرا دا بابا دھرتی تے آئے۔ جی جی، سبحان اللہ۔ ہن پڑھو شعر دو چار، تسی نال پڑھو آ وچ۔ کیہڑی نعت وچ پڑھنے نیں شعر؟ میرا گدا، میرا منگتا، اوتھے اچی کھنگ کے ویکھیں۔ سبحان۔ ہک نیکی وی منگ کے ویکھیں۔ جے سرکار نہ مدد نوں آئے، فیر پل صراط توں لنگھ کے ویکھیں۔ واہ واہ۔ خدا کرے۔ گندے پھل چمیلی دھوکا دیندے نیں۔ واہ واہ۔ دھوکے باز ای بیلی دھوکا دیندے نیں۔ سچی یاری صرف مدینے والے دی، باقی سارے بیلی دھوکا دیندے نیں۔ واہ واہ واہ، واہ واہ، بہت۔ میرا گدا، میرا منگتا، میرا غلام آئے، خدا کرے کبھی طیبہ سے یہ پیغام آئے۔ غلام زہرا ہوں میں تو علی علی کے نام سے ڈرتے ہو تو یوں ہی سہی، میں قدم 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 علی کے گیت گاؤں گا۔ خدا تمہیں محشر میں جہنم پھینکے گا، میں نام لے لے کر یہیں تمہیں جلاؤں گا۔ غلام زہرا ہوں میں تو علی کا نوکر ہوں، ہمیشہ پنجتنی نسبت ہی میرے کام آئے۔ میرا گدا، میرا منگتا، میرا غلام آئے۔ مک گیا؟ یار، تساں تے بڑی چس کرا دتی۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ جناب، چھوٹے چھوٹے دو بچے، اللہ پاک انہاں بچیاں دے سوز و گداز وچ، علم و عقل وچ برکتاں عطا فرماوے۔ تہانوں داد دے رہے نیں محمد پرویز سومرو صاحب اور محمد فیاض عطاری صاحب، تہانوں ڈھیر ساریاں دعاواں نال نواز رہے نیں۔ آکھدے پئے نیں، اللہ تعالیٰ ان بچوں کو ہمیشہ خوش اور سلامت رکھے، آمین یا رب العالمین۔ احسان علی صاحب، تہاڈے واسطے انہاں نے پھل بھیجے نیں، تہاڈے پھل جناب پہنچ گئے۔ ماشاءاللہ، سبحان اللہ، ماشاءاللہ دی داد دے رہے نیں محمد فیاض عطاری صاحب۔ سبحان اللہ۔ واہ بھئی جی۔ ہور وی میں کمال آستے آکھدے پئے نیں محمد فیاض عطاری صاحب، سومرو صاحب نے کوئی آ باوے جیہے بھیجے نیں، پتہ نہیں ایہہ کی ٹوپیاں جیہیاں نیں۔ سومرو صاحب، کی ہو گیا تہانوں؟ آدیاں فوٹوآں چھک چھک کے گھلی جاندے ہو۔ سبحان اللہ جناب، ماشاءاللہ، بڑے پیارے بچے نیں جی۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ انہاں بچیاں واسطے خصوصی دعا کر دینا۔ اللہ پاک انہاں بچیاں نوں عاشق رسول بناوے، ثنا خوان رسول بناوے، گدائے در بتول بناوے۔ اور اللہ پاک انہاں نوں فرقہ واریت دی جیہڑی لعنت ہے، اس توں بچا کے رکھے۔ فرقہ واریت دے نال دے وچ آ کے جناب ایہہ اپنا اصل مشن جیہڑا ہے، اوہ نہ بھل بہون۔ بالکل جناب، تے بڑا سوہنا پڑھدے پئے نیں۔ انشاءاللہ تعالیٰ آون والے وقت دا، ساڈا آون والا وقت تاریک نہیں ہے۔ ایہہ انشاءاللہ تعالیٰ بہت زیادہ نام کماون گے۔ میری دعا وی انہاں واسطے اور انہاں دی میں تربیت وی کر رہیا اس حوالے نال۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ انشاءاللہ تعالیٰ بڑا انہاں نے نام کماونا، میری وی دعا انہاں دے نال۔ اک دو شعر نیں میرے کول، ان شاء اللہ تعالیٰ سنو گے تے لطف اندوز ہو جاؤ گے۔ اس توں بعد ہو سکدا ہے کہ براڈ وائنڈ اپ کرن the time آ جاوے۔ اللہ تعالیٰ ہم سب کو، ہم سب کے بچوں کو سچا پکا عاشق رسول بناوے، آمین ثم آمین۔ کیا بات ہے بھائی جان آپ کی۔ احسان بھائی، تہاڈی کیا بات ہے، تہاڈی سماعتاں دی کیا بات ہے، تہاڈے ذوق دی کیا بات ہے جناب۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ پھل اکو ہی ہوندا ہے، ویکھن والے دا نظریہ بدلیا تے پھل دی اسے ٹائم خوبصورتی بدل جاندی ہے۔ اک بندہ آیا، اوہنے پھل گلاب دا ویکھیا، اوہنے آکھیا، اس پھل گلاب دی جیہڑی پتیاں نیں، ایہہ میرے محبوب دے ہوٹھاں ورگیاں نیں، اس دا ایان کے لیے بھی دعا کر دیں۔ اللہ کریم بھائی محمد فیاض عطاری صاحب دے صاحبزادے، چھوٹا جیہا بچہ ہے، کیوٹ جیہا بچہ ہے، اوہدے وی لاگ وی تہانوں مل جان گے پنجابی وسیب یوٹیوب چینل توں جا کے ویکھ لینا۔ 28، میرا خیال ہے کچھ 28 نومبر کے پتہ نہیں، ایہہ وی لاگ ہے نیں اوہناں دے، میں اپلوڈ کیتے نیں محمد ایان عطاری دے۔ اللہ پاک اس بچے نوں حافظ قرآن بناوے، ماں باپ واسطے فرمانبردار بناوے۔ اور میں ایہہ سمجھاں گا کہ بچے نوں بولن دا سبق پہلے دیو، جیہنوں بولنا آ گیا اور اللہ پاک باقی ساریاں، جیہڑی فصیح زبان ہے نا، جیہڑی زبان، ایہدا سیف ہو جانا میں سمجھنا کہ بہت بڑا مقام ہے اور ماں باپ ایہہ کر سکدا ہے۔ تے اللہ پاک اس بچے نوں وی دارین دی خوشیاں دیوے اور اوہناں نوں اپنے خاندان دا سردار بناوے۔ میری دعا ہے محمد ایان عطاری واسطے۔ اور پیارے دوستو، پیارے سجنو، بندہ 16 سال لا کے پڑھدا ہے، بولن دا ول آؤندا ہے 16 سالاں وچ، تے فیر ساری زندگی ایہہ سکھدا رہ جاندا کہ کیہڑا الفاظ کیہڑی جگہ تے بولنا ہے۔ اس واسطے اپنے بچیاں نوں دسو، محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال وفاواں کرن گے، بولن دا وی ڈھب آ جائے گا، خوف ڈر وی ختم ہو جائے گا اور دنیا دے جے معاملات توں وی بچ جان گے اور روزی روٹی ولوں وی بے نیاز ہو جان گے، کیونکہ روزی روٹی فیر، تیری کرسی ہے 5 سالہ، تیری کرسی ہے 5 سالہ، میری کرسی ہمیشہ لئی۔ تینوں کجھ ایڈ لبھ رہی اے حکومت دے خزینے چوں، میرا حصہ گھلیندے ہن میرے آقا مدینے چوں۔ تینوں کجھ ایڈ لبھ رہی اے۔ جیہڑے حکومت دے کارندے نیں، اوہناں دی کرسی 2 سالہ، 4 سالہ، 5 سالہ ہے، لیکن جیہڑے غلامی مصطفیٰ وچ آ گیا، اوہ ساری امت دا، ساری جناب انسانیت دا اوہ سردار بن گیا۔ غلامی مصطفیٰ دا ایہہ کمال ہے۔ اللہ پاک تہاڈے بچیاں نوں وی تے ساڈے بچیاں نوں وی عاشق رسول بناوے اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال وفاواں کرن والا بناوے۔ جناب، میں ویکھ رہیا سوں ٹک ٹاک دے اُتے کافی لوک متحرک ہن، جنہاں دے وچ آ کے صدیق اکبر پاک، حضرت عمر فاروق پاک، حضرت عثمان غنی پاک اور حضرت علی المرتضیٰ، مولا علی پاک، اوہناں دی شان گستاخیاں کر رہے نیں۔ ٹک ٹاک تے بڑے متحرک نیں اور میں سوچ رہیا سوں کہ مینوں ٹک ٹاک دے اُتے اسلامی شعر لیندیاں نوں غالباً کافی دن ہو گئے نیں، کافی دناں توں میں اس تے ورکنگ کر رہیا واں اور 1600 فالوور نیں میرے۔ میں فیر سوچ رہیا سوں کہ کی 1600 بندے رہ گئے نیں جیہڑے کہ عشق مصطفیٰ دے نال جنہاں دے سینے روشن نیں، کی 1600 بندے رہ گئے نیں؟ ایہہ میں سوچ رہیا سوں۔ لیکن میں جناب ایہہ وی فیر سوچ آیا کہ ہو سکدا ہے کہ جیہڑے وڈے وڈے، تسی ویکھو گے جتنی فحاشی پھیلاون والے اڈے نیں، اوہ جناب ٹک ٹاک تے وی، یوٹیوب تے وی، اوہ بڑے فیمس نیں۔ اوہدی وجہ کی ہے کہ جیہڑیاں اسلامی براڈاں نیں، ایہنوں اسی ویکھدے نہیں، ایہنوں اسی لائک نہیں کردے اور ایہنوں اسی جناب جیہڑا ہے تنہائی وچ بیٹھ کے نہیں ویکھدے۔ جنہاں دی مجلساں پاک ہوندیاں نیں، محفلاں پاک ہوندیاں نیں، اوہ لوک پاک نہیں ہوندے۔ لوک اوہ پاک ہوندے نیں جنہاں دی تنہائیاں پاک ہوندیاں نیں۔ جناب بھائی محمد فیاض عطاری صاحب بڑے عاشق رسول بندے نیں، اوہ جناب میری گل دے نال تصدیق کر آکھدے پئے نیں، بالکل درست کہا آپ نے۔ بے حد شکریہ۔ ظہیر عباس صاحب آئے نیں، آپ کہنا ہمارے قبر کا رخ بھی کر لیا کریں۔ زمانہ ہوا تیری جدائی میں دفن۔ جناب، تسی پتہ نہیں کی آکھی جاندے ہو ظہیر عباس صاحب۔ ایان کا آپ کے ساتھ 7 اور 8 نومبر کا وی لاگ ہے۔ 7 اور 8 نومبر دا جی وی لاگ ہے میرا ایان عطاری دے نال۔ ایہہ بھائی محمد فیاض عطاری صاحب دے صاحبزادے نیں، چھوٹا جیہا بچہ ہے، کیوٹ بچہ ہے، اور ہن اس ٹائم ایہناں دی تربیت کرن دی ضرورت ہے اوہناں نوں۔ اور میں ماں باپ نوں اپنا فکر دے رہیا، دعوت فکر دے رہیا کہ اپنے بچیاں نوں لوکاں دے رحم و کرم تے نہ چھڈو۔ جیہڑی بچے دی تربیت تسی خود کر سکدے ہو، خود کرو۔ لوکاں کول تربیت کرواؤ گے تے لوکاں دی طرح اوہ ڈھلن گے۔ تہاڈی تربیت جیہڑی ہے نا، تہانوں آپ بچیاں دی تربیت خود نوں کرنی چاہیدی۔ گھر وچ رکھ وی لایا ہووے تے رکھ دیاں وی جیہڑیاں سائیڈاں تے ٹاہنیاں ہوندیاں نیں، چھانگنیاں پوندیاں نیں تاکہ سدھا جاوے۔ اسے طریقے بچیاں نوں وی اگر ویکھو نا کہ بچے تھوڑا جیہا کم غلط کر رہے نیں تے اوہناں دی جیہڑی ٹاہنیاں شاخاں ودھ رہیاں ہوون، ٹوکناں والے ودھ رہیاں ہوون، اوہ وی چھانگ دیو، بلیٹ والے ودھ رہیاں ہوون، اوہ وی چھانگ دیو، گندیاں بیریاں والے شاخاں ودھ رہیاں، اوہ وی چھانگ دیو، تاکہ بچے سدھے پروان چڑھن۔ بالکل جناب، اس طریقے ہونا چاہیدا۔ کیوں جی تصور علی، تسی تے اس گل توں خوب واقف ہو، کی آکھدے ہو؟ ہاں جی، جی۔ ٹھیک میں گل کر رہیا نا؟ جو ٹاہنیاں چھانگ دینیاں چاہیدیاں نیں۔ جیہڑیاں ٹاہنیاں، گھر وچ رکھ وی ہووے تے جیہڑیاں ٹاہنیاں امب الم تے جا رہیاں، اوہناں نوں چھانگ دینا چاہیدا اے۔ جیہڑے بچے ٹوکناں لے جا رہے ہون جناب، اوہناں نوں ہتھ نال سمجھاؤ، زبان نال سمجھاؤ، اگر سمجھ جاون تے ٹھیک اے، ورنہ چھانگ دیو۔ کیوں جی؟ ہاں جی۔ منہ تے لڑ لا کے دسو نا۔ پتر جمدے رکھیے ہتھ اندر، دھیاں بھیناں نوں لاڈ لڈاویے۔ میں تصور علی صحیح آہندا پیا؟ ہاں جی، ٹھیک آ۔ جیہڑے بچے ٹوکناں تے جاون، اوہناں نوں چھانگ دیو۔ ایہہ ہن گل ریکارڈ ہو گئی اے۔ ہاں جی، ریکارڈ۔ کل نوں میں چھانگن لگیا، تینوں ویڈیو کڈھ کے وکھا وی سکنا بئی آہ ویکھو، تسی خود ہی آکھیا سی بئی چھانگ دینا چاہیدا۔ ٹوکناں تے نہیں جانا، نہ بلیٹ تے جانا، اپنے بچیاں دی تربیت خود ہی کرو جناب۔ بھائی جان، آپ نے کبھی سائیکل کی قینچی چلائی ہے؟ میں جی کی یاد کرا دتا یار احسان بھائی، سائیکل دی قینچی میں چلائی ہے جناب۔ سائیکل جدوں سکھیا اودوں قینچی چلا کے سکھیا سی۔ کون جا رہا ہے؟ کدھر جا رہا جی؟ ہم پنجابی لوگ ہیں، ہم یہ نہیں سوچتے کہ کیوں اداس ہو، ہم سیدھا کہتے ہیں کہ تینوں کی موت آ گئی ہے، تینوں کی موت۔ بالکل جی، ایہہ گل اے جی، تسی صحیح فرما رہے ہو ظہیر عباس صاحب۔ مینوں پتہ اے ظہیر عباس صاحب، میں تہاڈے، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ کل تسی شارٹ آ، ساڈی براڈ تے نہیں آئے ہو، اج تسی آئے، تہانوں جی آیاں نوں آکھنے آں۔ پرویز سومرو صاحب، کی آکھدے ہو، کتھے ہو؟ اڈے تے ہو تے اوراں تہانوں موت پے جاندی۔ اوہ اگے صحیح ظہیر عباس آہندا پیا سی، سدھا ہی آکھ دینے آں کہ اوراں موت پے جاندی۔ ٹوکن پر، اچھا، ٹوکن دی جی بالکل ایہہ تصور نوں پتہ اے یا مینوں پتہ اے یا خدا نوں پتہ اے بئی بچے جیہڑے ہن ٹوکناں ول توجہ دیندے نیں، لیکن الحمدللہ، منہ تے لڑ لگ پے، الحمدللہ جیہڑے ساڈے بچے نیں ایہہ نعت ولے وی توجہ دیندے نیں۔ اور میں سمجھنا کہ نعت سرکار دی پڑھدیاں پڑھدیاں سارا سارا دن، انہاں نوں میں آکھنا زبانی یاد کرنیاں، جیہڑیاں نعتاں پڑھنیاں نیں، اس تے تھوڑا جیہا ٹائم لگدا اے۔ تے الحمدللہ سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم دی نعت دا صدقہ اللہ پاک ساڈے بچیاں نوں، تہاڈیاں بچیاں نوں فرمانبردار بناوے تے کدی ایہہ جناب نہ۔ بھائی کیا ٹوکن پر، مکمل بتاؤ۔ پرویز سومرو صاحب، ٹوکن جیہڑے نہیں ہوندے جتھے ایہہ بلیٹ گیماں کھیڈیاں جاندیاں نیں، ٹوکن وچ لا کے نہیں کھیڈیاں جاندیاں۔ بچے فیر جناب ماں باپ کول پیسے لیندے نیں، پیسے لے کے سدھا اوتھے پہنچ جاندے نیں اور اوتھے جدوں پہنچدے نیں، اوہ کوئی پیسے ضائع کردے نیں۔ ماں باپ نوں تاں پتہ نہیں ہوندا، ماں باپ تاں ایہہ سوچ رہے ہندے بئی ساڈا بچہ بڑے سدھے راہ تے جا رہیا اے۔ پچھے پتہ لگدا اے بچیاں کولوں کہ تہاڈا بچہ تاں ٹوکن ہی بڑے کھیڈدا اے۔ فیر چاہیدا نا ماں باپ اوہناں نوں چھانگ دیوے۔ کیوں جی؟ چھانگ دینا چاہیدا نا۔ ہاں جی۔ اوہناں نوں، ماں باپ نوں فیر چاہیدا اوہناں نوں چھانگ دیوے تاکہ اوہ سدھے ہو کے پروان چڑھ سکن۔ اس واسطے جناب، آپ تو کل ہی چھوٹا بھی کھیلتے تھے۔ آپ تو کل ہی، کی آکھدے، چھوٹا بھی کھیلتے تھے۔ اچھا، اچھا، گیم کو ٹوکن کہتے ہیں۔ بالکل جی، گیم جیہڑی ہوندی اے نا جی، اوہ ایہہ والی تے ایہہ اوہ کی مروڑ تے ڈھنگ ڈھنگ ڈھنگ، ایہہ اوہ، اوہنوں اسی جناب ٹوکن آکھنے آں۔ بالکل جناب، اس طریقے نہیں ہونا چاہیدا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دیوے۔ احسان بھائی، کی آکھدے پئے او تسی؟ آپ تو کل آپ تو کل ہی جوٹا بھی کھیلتے۔ کلی جوٹا، کلی جوٹا۔ اچھا، تینوں ساریاں یار میریاں گلاں کتھوں یاد ہن؟ احسان علی بھائی، میں بالکل کلی جوٹا کھیڈدا ہوندا۔ کلی جوٹا۔ اچھا، اچھا، گیم کو ٹوکن کہتے۔ بالکل جی، گیم نوں ٹوکن آہندے نیں۔ کلی جوٹا میں بڑا کھیڈدا سی، تہانوں پتہ اے کیویں کھیڈدا سی کلی جوٹا۔ اور میں کدی کسے نوں جتن نہیں دتا کلی جوٹے وچ۔ بالکل جی، اوہ وقت، جیہڑے پرانیاں گلاں نیں، اوہ یاد آ رہیاں نیں جناب، بالکل آ رہیاں نیں۔ وانجو وانج کھیڈنا، گلی ڈنڈا، کلی جوٹا، گھیر گھمس۔ ایہہ گھیر گھمس کی ہوندا؟ ایہہ کی ہوندا؟ ایہناں بچیاں نوں پتہ نہیں بئی ساڈیاں جیہڑی گیماں ہن، گھیر گھمس ساریاں، اوہ کی ہوندیاں۔ بھائی، 2 دن میں نور پور تھا، ساہیوال سے لاہور بکنگ کے لیے گیا تھا، لاہور سے فیصل آباد بکنگ پہ گیا تھا، فیصل آباد سے ساہیوال بکنگ پہ آیا تھا۔ ہن تسی یوسف والے آئے ہن تے تسی یوسف والے تے میں وی یوسف والے بیٹھا سوں۔ چلو تسی تھوڑا جیہا کردے پندھ، تہاڈے قدم تھوڑی جیہی سیر کردے، سیر کردیاں کردے تسی ساڈے کول آ جاندے۔ اسی چلو براڈ تے بہہ کے لہٰذا دوستاں دے نال گپ شپ کردے۔ محمد پرویز سومرو صاحب، میں تہاڈی شان گستاخی تے نہیں کیتی، ایہہ تہانوں کہہ کے تسی تشریف لے ہوندے۔ تے جناب، اگر گستاخی ہوئی تے میں معذرت چاہنا۔ تسی جناب صرف پاک پتن نہیں ہے، لاہور نہیں ہے، اوتھے وی تسی گئے نیں، اس توں علاوہ ساہیوال وی تسی گئے ہو، اور اس توں علاوہ تہانوں انڈونیشیا وی تہانوں جانا پیا نا، انڈونیشیا وی تسی گئے ہی ہوسو نا۔ میں تو بھائی جان زیادہ گلی بند کھیلتا تھا۔ کلی باندر۔ کلی باندر، کلی باندر تے بالکل جی، کلی باندر۔ ہن اوہ گیماں خیر نہیں رہ گئیاں۔ اوہناں گیماں دے وچ اوہ اک کھیڈدے ہوندے سی، کہندا دائرہ واہ کے، دائرہ واہ کے دو بندے آندے ہن جناب، اک بندی آئی ٹیں پکے۔ ٹیں پکے یاد سہی، اوہ ٹیں پکے وی جناب، اوہ وی گیم چلی گئی۔ کتنیاں ساریاں گیماں سی جناب۔ اجے کھیڈدے نیں؟ اچھا۔ ٹیں پکے کھیڈدے ہو؟ جناب، ٹیں پکے دا کسے نوں پتہ ہے بھئی ٹیں پکے کی ہوندا ہے، تے جناب لکھ کے سینڈ کریا ہے، ٹیں پکے کی ہوندا ہے۔ ہمارے بچپن کمال کا تھا، آج کے بچے تو موبائل کے لیے پاگل ہوتے ہیں۔ اج کل دے بچے جناب، اک بچہ گیا نا ڈاکٹر کول، بڑا بھارا ہو رہیا، تے ڈاکٹر آکھیا، توں گیم کھیلی کر۔ اوہدے ابے آکھیا، سارا دن گیم کھیلدا ہے جی۔ اوس آکھیا، کیویں؟ اوس آکھیا کہ موبائل تے۔ ہن موبائل تے گیم نال تاں ہولا نہیں نا ہو سکدا۔ اس واسطے جناب گیم کھیڈن بچے، بچیاں نوں چڑی چھکا لے کے دیو، ایہو جہی گیماں کھیلن تے فیر تاں چلو ٹھیک ہے۔ آج تصور کو بڑی ہنسی آ رہی ہے۔ تصور تے ڈھڈ نوں پتہ ہے۔ کسے دی کتی کھا لیا نا گھیو تے سوٹا لے کے مگر لگ گیا۔ اوہ بندے آکھیا، کتے ایہنوں چکی بنا، ایہدے ڈھڈ نوں پتہ ہے۔ ایہدے ڈھڈ نوں پتہ ہے بھئی کتی کی کھادا تے کتے بنی بنی۔ تصور نوں بڑا پتہ ہے جی، تصور علی جیہڑا ہے نا، ایہہ آپ جیہڑا حرکتاں کردا ہے۔ پرویز سومرو صاحب، تہاڈے نال مخاطب ہاں۔ تسی جناب اودھر وی پہنچے ہونے نیں۔ دوسرا، اوہ کی انڈونیشیا ملک ہے کہ کیہڑا ملک ہے جتھے تسی پہنچدے ہوندے ہو؟ تسی اوتھے وی پہنچے نیں میاں، ساڈے کول نہیں پہنچے ہو۔ تے ٹھیک ہے، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ہن ایہہ بچیاں دا سمن دا، محترمہ صغریٰ بتول صاحبہ ہو تسی، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی ساڈی گل وچ کوئی ولدا نہیں دتا، کوئی گل نہیں کیتی، کوئی بات نہیں کیتی۔ تسی ہو تاں فیر کتھے رہ گئے سی تسی؟ کھانا پکا رہے ہیں۔ ہاں جی۔ کھانا پکا رہے ہوسو تسی تے بالکل جی۔ بہرحال جتنے کہ احباب، پرویز سومرو صاحب نائس۔ او میں پچھنا بھئی تسی آئے کیوں نہیں ہو؟ نائس چوہدری، او چوہدری سومرا، آیا کیوں نہیں؟ دس کی آکھنا؟ صبح جانا گیڑا لے کے؟ بہرحال میں تینوں بعد وچ فون تے پچھنا کہ تسی جانا کہ نہیں۔ تہاڈا بے پناہ شکریہ جناب، بڑا سوہنا لگا اج دی براڈ، بڑا ہی مزہ آیا، لطف آیا، تہاڈی زیارت ہوئی، تہاڈے نال گلاں باتاں ہوئیاں، بڑی جناب اچھا لگا۔ تصور علی نے وی کوئی اپنی لب کشائی کیتی، ماشاءاللہ۔ سومرو صاحب، میں ایہہ پچھ رہیا کہ اچھا، آپ نے جو کہا نا کہ چھلانگ چھانگ کر رکھیں گے جی، بالکل جناب، چھانگ کے رکھاں گے نا، تے چھانگاں گے نہیں تے بچیاں دی شاخاں پھٹ جانیاں نیں، کوئی شاخاں کدے چلیاں جان گیاں، کوئی شاخاں، لگدا تصور کچھ نہ کچھ گڑبڑ ہے۔ کیوں جی، دسو جی، ہے کوئی گڑبڑ؟ کوئی نہیں گڑبڑ۔ نکل گئی گڑبڑ ساری؟ نکل گئی۔ ہن ایہدے واسطے تے گڑبڑ نہیں ہوندی جی۔ تہاڈے چاچو پچھ رہے نیں، گڑبڑ ہے؟ کوئی نہیں گڑبڑ۔ ہن دسو بھئی چاچو جی، کوئی ایسی گل بات نہیں؟ چاچو جی، کوئی گڑبڑ نہیں۔ انشاءاللہ تعالیٰ کم ہن صحیح صحیح ہوئے گا۔ ہاں جی، بالکل آکھدے پئے نیں جی چاچو جی، کوئی گڑبڑ نہیں، ایہدے واسطے انشاءاللہ تعالیٰ کم جیہڑا ہے نا، صحیح صحیح ہوئے گا۔ ہن وی صحیح کم کر رہیا ہے، کسے کسے ٹائم تے چھانگنا پوندا ہے، چھانگنا پوندا کدی کدی۔ بچے جدوں شاخاں پھلاون کڈھن لگے نا، ایہہ شاخاں ہوندیاں نیں جناب بچیاں دیاں، اوہناں شاخاں نوں کٹنا ایہہ ماں باپ دی ذمہ داری ہے۔ اگر جناب تسی کسے درخت نوں وی نہیں نا دیکھ بھال کرو گے تے اوہ وی اپنا حلیہ، اپنی چھاں، اپنا جیہڑا اصل مقصد ہے، جیہڑا پھل ہے، اوہ تہانوں نہیں مہیا کر سکے گا۔ اس واسطے بچیاں دا وی دیکھ بھال ضروری ہے۔ ایہناں دی نکی نکی گل اتے تسی دھیان رکھو کہ ساڈے بچے کی کردے نیں، کتھے آندے نیں، کتھے جاندے نیں، ایہناں دے دوست کیہو جیہے نیں اور ایہہ کی کم کردے نیں، ایہناں تے ضرور خیال رکھیا کرو۔ بہرحال، اسے طریقے دی براڈ آئی تے پنجابی وسیب چینل واسطے جناب خصوصی دعا دی ضرورت ہے، تہاڈے تعاون دی ضرورت ہے۔ سارے لوک رل کے تعاون کرنا کہ پنجابی وسیب جلد از جلد اپنا واچ ٹائم پورا کر کے مونیٹائز ہو جاوے۔ اس توں علاوہ اپنا مونیٹائز چینل خیال ٹی وی ہے، ضرور اس تے اک واری باجماعت آؤ نا۔ احسان بھائی، میں تہاڈا بڑا احسان مند ہاں۔ محمد فیاض عطاری صاحب، میں تہاڈا بڑا احسان مند ہاں، اور دیگر جتنے کہ احباب جناب سانوں خیال ٹی وی تے ویکھدے نیں، انہاں دا بے حد شکریہ۔ اور جیہڑے لوگ سانوں پنجابی وسیب تے ویکھدے ہو، تہاڈا وی بے حد شکریہ۔ تسی اپنے زندگی دا اوہ ٹائم سانوں عطا کردے ہو جیہڑا کہ لوٹ کے نہیں آنا۔ مطلب تسی قیمتی ٹائم سانوں عطا کردے ہو، ساڈے واسطے تسی بہت زیادہ قیمتی ہو اور بڑی اہمیت دے حامل ہو۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، تہاڈے بچیاں نوں سلامت رکھے، تہاڈے ماں باپ نوں سلامت رکھے، تہاڈے جتنے وی رشتہ دار نیں، جیہڑے تہاڈے جائز مناسب رشتے نیں، اللہ پاک انہاں نوں سلامت رکھے۔ تے براڈ اتنے تکر ہی آہی اج دی۔ انشاءاللہ تعالیٰ یار زندہ صحبت باقی، کل رات دوبارہ میں تہاڈی خدمت وچ محمد علی خضر رات پاکستانی ٹائم دے مطابق 8 وجے میں جناب پہنچ جاواں گا۔ اور سسرال نگر میں جناب ہاں اس ٹائم، کل میں اپنے گھر ہوواں گا انشاءاللہ تعالیٰ۔ برسوں جب ہم آپ کے گھر آئے تھے تو ایان نے آتے ہوئے پوچھا تھا کہ چاچو تصور کہاں ہے؟ ہاں جی، پچھیا سی نا۔ اس ٹائم تصور دی جیہڑی شاخاں ہن، اوہ ودھ رہیاں سی۔ اوہ فیر میں کٹیاں نیں شاخاں۔ ہن جدوں وی تسی تشریف لے کے آؤ گے، تہانوں تصور گھر ملے گا انشاءاللہ تعالیٰ، اللہ دی مہربانی نال۔ ایسیاں شاخاں وڈھیاں نیں۔ کیوں تصور علی، گھر ملو گے کہ نہیں ملو گے؟ محمد ایان عطاری تہاڈا پچھ رہے سن تے تسی گھر نہیں سو، تے ہن جدوں تسی آئے، ساڈے کول تشریف لے کے آئے، تسی ساڈے مہمان بنے، تہانوں تصور گھر ملے گا۔ فیاض صاحب، حوصلہ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ پرویز سومرو صاحب، اوہ بالکل ٹھیک ٹھاک نیں۔ اللہ پاک تہانوں وی ٹھیک رکھے، تسی سدا سلامت رہو۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ جناب، کل دی براڈ وچ جنہاں نے پہلا کمنٹ آ کے کرنا، ساڈے جناب براڈ دے ونر ہونے، اور انہاں واسطے میں اک سپیشل پروگرام کر رہیا واں۔ جیہڑے لوگ فرسٹ ٹائم آ کے جناب ساڈے کمنٹ کرن گے ساڈے پنجابی وسیب یوٹیوب چینل تے۔ تے ساریاں دوستاں نوں، محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہن، عرب دے نال جنہاں دا تعلق ہے، تہاڈا بے پناہ شکریہ۔ محمد پرویز سومرو صاحب، محمد فیاض عطاری صاحب، اور احسان بھائی صاحب، حافظ ناصر صاحب، اور دیگر جتنے وی احباب، جناب جاوید بھائی، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی میری براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور سلامت رہو۔ رنگ لوگ، تہاڈا بے پناہ شکریہ، تسی جناب ساڈی براڈ تے آ گئے۔ رنگ لوگ، تے اجازت، تہاڈے کول آون the time ہو گیا۔ کل رات انشاءاللہ تعالیٰ پاکستانی ٹائم دے مطابق 8 وجے براڈ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ سارے دوستاں نوں گزارش ہے کہ با جماعت تشریف لے کے آ جانا۔ دا صحبت باقی، اللہ حافظ۔ خیال رکھو اپنا، دکھ سکھ ونڈدے رہیا کرو۔ دکھ سکھ ونڈن نال، دکھ ونڈن نال گھٹدے نیں، خوشیاں ونڈن نال ودھ جاندیاں نیں۔ پاکستان زندہ باد۔ میرے دوست، ایک شعر شاکر شجاع آبادی، بالکل جناب شاکر شجاع آبادی فرمیندے نیں کہ توں محنت کر تے محنت دا صلہ جانے خدا جانے، توں ڈیوا بال کے رکھ چا ہوا جانے خدا جانے۔ ایہہ پوری تھیوے نہ تھیوے مگر بیکار نہیں ویندی، دعا شاکر توں منگی رکھ، دعا جانے خدا جانے، دعا شاکر توں منگی رکھ۔ ویلا گیا مک۔ خوش رہو۔ جی، اسی بالکل خوش ہاں، اللہ پاک تہانوں خوش رکھے۔ جناب، ویلا مک گیا براڈ دا، انشاءاللہ تعالیٰ جیندے رہے، یار زندہ صحبت باقی، جیندے رہے۔ جناب، کل براڈ تے دوبارہ آ جاواں گے، تے جیہڑے دن اسی براڈ تے نہ آئیے، سمجھ جانا کہ پیکج مکا ہویا۔ اچھا جناب، تسی جیہڑی گل سوچ رہے سی، انج نہیں ہونا۔ اجازت دیو، پاکستان زندہ باد، میرے دوست پائندہ باد، فی امان اللہ، اللہ حافظ۔